کھلاڑی آؤن گے جیہڑے تسی ٹیلی ویژناں دے وچ دیکھے آ۔ اج انشاءاللہ، انشاءاللہ اوہ کھلاڑی آؤن گے جنہاں نے پاکستان دے سبز ہلالی پرچم نوں بلند کیتا۔ اج انٹرنیشنل سٹاراں دا بھیڑ ہوئے گا۔ ایہہ خالد مہر دے سارے بھراواں دا پورا پیار نال نال آ، اور نال نال خالد مہر سپیڈ سٹار اکیڈمی دے نکے ببر شیراں نے انشاءاللہ جیہڑے ویر فیصل ہونے آ، عثمان ہونے آ، ثاقب مہر ہونے، سارے ویر اکیڈمی دا حصہ۔ اور انشاءاللہ، انشاءاللہ ایہہ پیار پریتاں، ایہہ محبتاں ڈویلپ کیتیاں اور ساڈے پاکستان دا بہت ہی ودھیا نمبر 1، پاکستان دا نمبر 1 کبڈی ریفری، انٹرنیشنل ریفری استاد فضل حق گجر صاحب تشریف لے کے آئے آ۔ اچیچا طور تے ویلکم کہنے آں اور نال نال میرا ویر تنویر مغل، شہادہ رحمانی، آصف سرویا، ایہہ وی شاگرد آ استاد فضل حق گجر دے، جیہڑے اج دے آفیشل آ، ایہناں دا بہت بہت thank you. اور اج نتیاں والا ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر، انٹرنیشنل کبڈی کھلاڑی، اپنے ویراں نوں لے کے آئے گا۔ دوسری سائیڈ تے استاد ملک نعیم، علی رضا قصائی، رانا مہری چالی والا اور رانا کامران کامی، علیم گجر، کاشی بلوچ، اج بوبا والا، عبید اللہ راجپوت۔ اج میدان دے وچ کہندے پوری دھن دھن ہوئے گی، بلے بلے ہوئے گی۔ اور انشاءاللہ، انشاءاللہ اس کپ دے نال انتھک محنتاں استاد امتیاز عالم سٹیڈیم دے وچ خالد مہر اکیڈمی دے اک اک ممبر دیاں محنتاں رنگ لیا رہیاں۔ اور انشاءاللہ علی شہنشاہ کبڈی کلب اور خالد مہر دی اکیڈمی دے چیتے، ایہہ وی انشاءاللہ اک میچ کھیڈن گے، اس توں بعد انٹرنیشنل ٹاکرا ہوئے گا۔ اور سیدو شاہ صاحب، سید حسن شاہ آرمی کوچ اپنے ببر شیراں نوں لے کے اترے گا میدان دے وچ اور نال نال خالد مہر سپیڈ سٹار دے چیتے اترن گے۔ جس طرح دنیا ماشاءاللہ اپریشیٹ کر رہی آ کہ کپ بڑے لیا کے رکھے پئے آ بھائی، ایہہ نکے منڈیاں واسطے وی آ، اس توں بعد وڈے میچاں واسطے وی آ، اس توں بعد پوری دھن دھن ہوئے گی میدان دے وچ۔ زندہ باد جی۔ Hello, hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد ناداد، دست در دست یزید، حقا کہ بنا لا الہ۔ لا سیف الا ذوالفقار۔ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ تے جنہوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ تے چن اوہدی مشکل آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ تے جڑ پٹی آ جھوٹ تے جھوٹیاں دی، سارے جگ دے سچیا بلا ہووی۔ جڑ پٹی آ جھوٹ تے جھوٹیاں دی، سارے جگ دے سچیا بلا ہووی۔ اس قابل ساں قسمیں کدوں میں، میرے لوں لوں وچ رچیا بلا ہووی۔ تینوں دیکھیا سیف حقیقتاں وچ، توں اکھ تے جچیا بلا ہووی۔ دتا پال کے دین جوان کر کے، مولا علی دے بچیا تیرا بلا ہووی۔ تے بڑی ٹور نال منگن لئی آ گیا واں۔ بڑی ٹور نال منگن لئی آ گیا واں، اپنے آپ نوں جیویں نہیں لوڑیدا میں۔ آؤندے منگن دے ادب آداب وی نہیں، منگدا اونج وی آں نیت تھوڑی دا میں۔ پہلے پور چوں خیر پیا منگدا واں، حقدار نہیں بھاویں کروڑی دا میں۔ تے ہو سکدا نہیں جاواں ناکام میتھوں، لینا صدقہ بتول دی جوڑی دا میں، لینا صدقہ بتول دی جوڑی دا میں۔ اللہ پاک دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، رازق ہے، وارث ہے۔ لکھاں کروڑاں درود و سلام اس دی آل پاک تے، اس دی ذات پاک تے۔ اور بابا جی رتی رتا سرکار رحمت اللہ علیہ سالانہ عرس مبارک، جیہڑا ہر سال دی طرح بھا جی خالد مہر ساڈا انٹرنیشنل کبڈی کھڈاری، سپیڈ آف سٹار پاکستان، ویرے جگ جان وچ نے چڑھدے پنجاب دے وچ جا کے اپنے پاکستان دا سبز ہلالی پرچم اچا کیتا ہے۔ اج ایہہ پاک پتر دھرتی کبڈی کلب اوہ کپڑے تار رہی ہے تے خالد مہر کبڈی کلب، دوویں ٹیماں کپڑے تار کے 5 منٹ چ گراؤنڈ چ، 5 منٹ تے 5 منٹ۔ اچھا، خالد مہر انٹرنیشنل سٹار اکیڈمی دے جنے وی گبھرو آ، کٹاں کر لین۔ سیدو شاہ جی، ویلکم کہندے، تہاڈا سواگت کردے آں۔ ذرا کٹاں کر لو۔ اور اج ہاں وی خالد مہر سپیڈ سٹار دا مان سمان وی ہوئے گا اور انشاءاللہ گھڑی، پگ۔ اور اس ویر دے نال ساڈے ویراں نے بہت سارا پیار کیتا۔ رانا جاوید صاحب، ناظم چیئرمین چک نمبر 70 گابے رتی رتا، اور ایہناں دے نال نال میاں مشتاق احمد ٹھیکیدار، اوہناں دا بھراواں ورگا پیار۔ ایہہ اپنے ویر عثمان مہر نال، خالد مہر نال پوریاں سنگتاں، چوہدری حامد جٹ 74 گابے کاٹن فیکٹری والے، اور نال نال کہندے ساڈے ویر بلا دوسانجھ نیوزی لینڈ والے فرسٹ انعام دے سپانسر، اور نال نال ساڈا ویر ہیپی کٹالا کینیڈا والا۔ سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ اور نال نال نیٹو کنگ میرا ویر، نال نال لکی جٹ کراڑی والا، اور بہت ہی ودھیا کہندے بھراواں ورگا سربجیت سنگھ دا یار جیگ سدھو کینیڈا رومی والے، ایہناں ویراں دا مظفر احمد بھلی صاحب، اور ایہناں دے نال نال ساڈا ویر محسن مہر، وسیم مہر، عثمان مہر دے نال خالد مہر سپیڈ سٹار دے نال پورا پیار کیتا، محبتاں کیتیاں۔ آ جاؤ، خالد مہر اکیڈمی دے جنے وی منڈے آ، اوہ وی کٹاں کر لو۔ سید حسن شاہ المعروف سیدو شاہ علی شہنشاہ کبڈی کلب، 229 ریبے مکوآنہ، ایہہ وی ٹیماں کٹاں کر لو۔ اس توں بعد کہندے سانھاں دا بھیڑ ہوئے گا اور چینلاں والیاں دا، خالد مہر سپیڈ سٹار نے اچیچا طور تے بھائی مینوں کہیا کہ ساریاں دا شکریہ ادا کرنا۔ میرا ویر پنجابی لہر اور نال نال میرا ویر کھیڈ کبڈی غلام اللہ سگھیڑا اور نال نال کہندے ورلڈ کبڈی ٹی وی، بہت بہت شکریہ فیصل ویر اور پی کے کبڈی میاں منیر صاحب اور نال نال ننکانہ صاحب کبڈی کلب والے وی اپنے آ اور نال نال ساڈا ویر انٹرنیشنل کبڈی چینل، بہت بہت شکریہ۔ مہر عثمان اشرف صاحب سپورٹس نواں لاہور تشریف لیائے اور لیجنڈ آف کبڈی محمد سفیان 73 گڈیاں اور چشتی باکس اور کبڈی دا عشق چوہدری عبدالرحمن گجر، ساری سنگت دا سواگت آ۔ جی ہاں جی، بسم اللہ۔ ملک حمزہ، ملک فہیم دا ویر، ویلکم۔ اور ساڈے پاکستان دے، جنہاں نے پاکستان وچ پنج دفعہ ٹاپ کیتا ہے، بھا جی فضل حق گجر صاحب، جنہاں دے باہر دے ٹور وی ہے، اج اوہناں دے شاگرد وی پجے آ۔ سب توں پہلاں بھا جی فضل حق گجر صاحب جی، تہاڈی آمد دا بہت زیادہ شکریہ۔ بابا جی رتی رتا سرکار رحمت اللہ علیہ سالانہ عرس مبارک اس کبڈی کپ تے بھا جی خالد مہر ولوں اور اوہناں دے متراں ولوں ویلکم، جی آیاں نوں جی۔ اور ساڈے آفیشل آصف جٹ تھراسا گرداسپور، جٹ کرتار سنگھ والے، تنویر مغل اور شادا رحمانی جی، اوہناں دا بہت بہت شکریہ۔ ساڈے جنے آفیشل پجے، جنے کیمرہ مین پجے آ، ساڈے ڈھولی ماسٹر جیہڑے بابا رتی رتا سرکار اوہناں دے مرید آ جی۔ ملک فہیم دے جنے وی گبھرو کھیڈدے آ نا، ملک حمزہ ہوناں دے 69 والے، اوہ گیٹ دے لاگے آ جاؤ پلیز، بڑی مہربانی۔ خالد مہر سپیڈ سٹار دے اکیڈمی دے جیہڑے منڈے آ، کٹاں کر لین تے نال پیر سیدو شاہ علی شہنشاہ کبڈی کلب مکوآنہ، ایہہ وی ٹیماں کٹاں کر لو۔ آ جاؤ جی، آ جاؤ کلب پتلے، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ خالد مہر سپیڈ آف سٹار پاکستان دا کلب آوے، دوئے پاسے جی اپنا علی شہنشاہ کبڈی کلب۔ دوہے کلب آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ لہر دا انتظام نہیں گا اور فلڈ لائٹ ایہہ میچ نہیں گا جی۔ بڑی مہربانی۔ ایہہ فلیکساں تے وی دسیا کہ ٹیماں ذرا، پیر سیدو شاہ جی، پیر حیدر شاہ جی مرشد، آ جاؤ، آ جاؤ جی، آ جاؤ کلب لے کے اپنا۔ اور ساڈے انٹرنیشنل کبڈی بلارے، جنہاں دا ویرے ایس ٹائم جگ فین آ، چڑھدے پنجاب والے سردار وی فین آ، میرے استاد محترم نیں جناب رانا افضل یاسر صاحب، اوہناں دا بہت بہت شکریہ جی۔ اور اس توں بعد میں تہاڈا اپنا ویر رضوان سکھی کبڈی بلارا۔ اور انشاءاللہ تھوڑی دیر بعد کبڈی مبصر پیر سید طیب شاہ گیلانی صاحب، اوہ وی تھوڑی دیر بعد آ رہے آ اور پنجابی دے بول ہون گے سانجھے جی رانا صاحب۔ انشاءاللہ جی، پیر سید طیب شاہ گیلانی صاحب تشریف لے کے آئے آ، اوہناں دا وی شکریہ۔ ملک نواز چرنجا والا میرا ویر سکھی میرے نال آ۔ آہ عاشر منڈا وی کہندے خالد مہر دا بھتیجا ای آ، ماشاءاللہ۔ ہن تے خالد مہر نے کہندے اپنی ماشاءاللہ۔ اگر میں اپنے ویر جاوید مہر دی گل کراں، اگر گل کراں خالد مہر دی، ایہہ بھراواں دے وچ کہندے ایہہ میرے بھرا نے بلے بلے دنیا چ ناں کڈھیا۔ چوتھا نمبر بھراواں دا خالد مہر، اپنے سبز ہلالی پرچم دا مان۔ جیو نوید بدیشا جی، ویلکم، بہت بہت thank you کردے آں۔ ایہہ وی کہندے چینل اج کوئی رہن نہیں دینا انشاءاللہ، سارے چینل ای ایتھے آ رہے آ۔ اور پیر سیدو شاہ جی اکیڈمی دے منڈیاں نے کٹاں کر لئیاں، پلیز بڑی مہربانی آ، تسیں اپنیاں منڈیاں دیاں وی کٹاں کروا دیو۔ اور انشاءاللہ ساڈا مہر عثمان اشرف، ساڈا ویر مہر عثمان اشرف، چوہدری احمد گجر، ایہناں ویراں ولوں اک پگ، اک گھڑی، اک شیلڈ، 10,000 روپیہ رانے افضل یاسر واسطے۔ انٹرنیشنل چینل سپورٹس نواں لاہور دا اونر چوہدری احمد گجر ولوں، مہر عثمان اشرف ولوں۔ بھائی، ایہناں نے تھوڑے عرصے دے وچ پاکستان دے اتلے لیولاں تک رسائی، پاکستان دا پہلا چینل آ جیہڑا انٹرنیشنل باہرلیاں ملکاں چ جا کے کوریج کر کے آیا۔ چوہدری احمد گجر جی، بہت بہت thank you. مہر عثمان اشرف جی، 13 دونا 26 آ تے 26 رہن دے۔ ساڈی سپورٹس نویں لاہور والیاں نال لگی آ تے لگی رہن دے۔ احمد گجر جی، مہر عثمان اشرف جی، لو you, thank you, بہت شکریہ، زندہ باد۔ تے آؤ ٹیماں۔ ہاں جی، آ جاؤ جی، کلب آ جاؤ گراؤنڈ وچ۔ پیر سیدو شاہ جی، مہربانی سرکار، لے آ جاؤ جی کلب۔ اور بھا جی خالد مہر صاحب، تسیں وی آ جاؤ اپنا کلب لے گراؤنڈ وچ۔ دوآ میچ آپاں کرا رہے سٹارٹ۔ رانا صاحب، دعا توں آغاز کراں گے کہ سن لے دعا ربا، سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، تاں بیڑی ساڈی بنھے لگے۔ لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں، ویراں چ پیار ہون، انکھی جیہے یار ہون، ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ اکھ رووے، تاں مجھیاں طبیلے ہون، سجناں دے میلے ہون، کھاڑے کنڈھے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے، تاں بلبلاں دے گیت ہون، پریم دے سنگیت ہون، حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھوہوے، مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں، راوی تے چناب وسے، بلھے دا پنجاب وسے، متراں دا کٹھ ہووے، بجھی پوری ٹھٹھ ہووے، پنڈ چ کبڈی ہووے، توڑ کئی کڈھی ہووے، تاں بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے، پارس دیاں گلاں ہون، پریم دیاں بلاں ہون۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ لو جی، ادھر آہ چینل آیا اک گراؤنڈے، جیہنوں دنیا کہندے، پوری دنیا دے وچ پاکستان، انڈیا، کینیڈا، یوکے دے کہندے جنے کبڈی لور آ، سارے کبڈی عشق والیاں نال بہت پیار کردے آ۔ چوہدری عبدالرحمان گجر، چوہدری طاہر گجر، استاد ندیم گجر، اوہناں دا کلب، اوہناں دا وی چینل آ گیا۔ کبڈی دا عشق بلے بلے کرائے گا میدان دے وچ۔ اوہ آ گیا نال مرشد وی، اوہ قمر شاہ وی آ گیا۔ چشتی باکس چینل، پاکستان دے سارے چینل ای آ گئے آ۔ بہت بہت شکریہ۔ اور خالد مہر سپیڈ سٹار دا اج ساڈے ویر جیگ سدھو، کینیڈا رومی کر اور کومل سدھو ویر ولوں انشاءاللہ اک پگ، اک گھڑی تے آہ کہندے ٹرافیاں، نقدی کیش، وڈے مان سمان، بلکہ سمجھ لو سمندری دے وچ وی جیگ سدھو دا بھرا کہندے چوہدری عبدالرحمان گجر، چوہدری طاہر گجر، بہت بہت thank you کردے۔ گراؤنڈ آمد تے ویلکم، زندہ باد۔ تے اج جیگ سدھو۔ کومل سدھو، چوہدری میاں احمد ہارون ٹورنٹو توں، نال سر بجیت سنگھ چھبا سیارا جی، اندرجیت رومی جی، چرنجیت ڈگرو جی، جونا بلینا جی، ایہناں ویراں ولوں میرے استادِ محترم انٹرنیشنل کبڈی کمنٹیٹر استاد رانے افضل یاسر دا 200 ڈالر دے نال مان سمان کیتا جا رہیا۔ جیگ سدھو جی، کومل سدھو جی، چوہدری میاں احمد ہارون جی، کہ سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ اج 200 ڈالر دا مان سمان میرے استادِ محترم واسطے، رانے افضل یاسر واسطے 200 ڈالر۔ اور بہت زیادہ شکریہ جی، جیہڑے ستکار کردے آ۔ اور اج جیہڑے ستکار ہونے بابا جی رتی رتا سرکار دے سالانہ عرس مبارک تے، خالد مہر سپیڈ اسٹار پاکستان اج پگ دے نال اور گھڑی دے نال اور کیش دے نال میرے ویر دا ستکار ہونا اے۔ اور جیہڑے ستکار کردے اوہناں دا بہت بڑا شکریہ جی۔ ستکار یوگ شخصیتاں، جیہڑی کبڈی ایہناں دے سر تے قائم، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے اور کلب آ جائے جی گراؤنڈ دے وچ۔ بڑی مہربانی میرے بہت عزیز جناب مرشد پیر سیدو شاہ جی، پیر حیدر شاہ جی، علی شیر شاہ کبڈی کلب لے کے آؤ جی گراؤنڈ وچ۔ دوئے پاسے جی اپنا کلب خالد مہر سپیڈ آف سٹار کبڈی کلب، دوویں کلب گراؤنڈ وچ آ جاؤ، بڑی مہربانی جی۔ آ جاؤ جی، آ جاؤ کلب، آ جاؤ گراؤنڈ وچ۔ میں پہلاں دسیا کہ لین دا انتظام وی ہیگا اور فلڈ لائٹ، ایہہ میچ نئیں گا جی۔ ساڈے بزرگ بیٹھے ہوئے چٹیاں پگاں، بگیاں داڑھیاں والے، ایہناں دا بہت بڑا شکریہ۔ میرا اکمل ویر کبڈی کمنٹیٹر اوہ وی پجیا، اوہدی وی آمد دا بہت بڑا شکریہ جی۔ استاد محترم رانا افضل یاسر صاحب ایس ٹائم جنہاں دی پاکستان دے وچ چڑھائی اے اور اوہدے نال میرا بہت ہی پیارا ویر رانا فیضان افضل، میرا ویر اج پنجابی بولن راہیں تہاڈے نال گلاں باتاں شیئر ہون گیاں کہ جے گاؤن والے دی ہک وچ زور ہے نہیں، جے گاؤن والے دی ہک وچ زور ہے نہیں، کلے ساز وجاؤن دا کی فائدہ؟ جے گاؤن والے دی ہک وچ زور ہے نہیں، کلے ساز وجاؤن دا کی فائدہ؟ تے جیہڑے روگی نے نہیں پرہیز کرنا، اوہدا علاج کراؤن دا کی فائدہ؟ قرضہ لے کے جنہاں نے موڑنا ای نہیں، تے اوہدے بیاج ودھاؤن دا کی فائدہ؟ رضوان سکھی جو جنہاں نوں پھوک سر تے، ایسے چراغ جگاؤن دا کی فائدہ؟ تے روٹی مکی دی نہیں پکا سکدی، تے کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ جے اینا خرچہ کر کے میں ٹائم نہیں شروع کرنا، تے اینا خرچہ کرن دا کی فائدہ؟ مہربانی اے، ٹیم آ جاؤ گراؤنڈ وچ۔ خالد مہر سپیڈ آف سٹار کبڈی کلب، دوئے پاسے پیر سیدو شاہ جی، آ جاؤ کلب لے کے اپنا گراؤنڈ وچ۔ اور ساڈے عزت مان پاکستان وچ جنہاں نے پنج دفعہ ٹاپ کیتا اے، جنہاں نے پاکستان وچ پنج دفعہ ٹاپ کیتا اے، ساڈے انٹرنیشنل آفیشل پاکستان دے اک نمبر میچ ریفری بھاجی فضل حق گجر صاحب اور آصف جٹ صاحب گرداسپوریہ، جٹ کرتار سنگھ والے، تنویر مغل، شاہدہ رحمانی اور کمانڈر میرے عزت مآب جناب رانا افضل یاسر صاحب اور رانا فیضان یاسر صاحب اور میں تہاڈا اپنا ویر رضوان سکھی کبڈی بلارا اور تھوڑی دیر توں بعد ساڈے پیر مرشد، پیر طریقت، رہبر شریعت، پیر مرشد، آل نبی اولاد علی پیر سید محمد طیب گیلانی صاحب انشاءاللہ اوہ وی پج رہے آ۔ اور ساڈا اکمل کبڈی بلارا اج پنجابی بولن راہیں تہاڈے ویراں نال گلاں شیئر ہون گیاں۔ ٹیماں یار آ جاؤ گراؤنڈ وچ، بڑی مہربانی جی۔ برائے مہربانی علی شہنشاہ کبڈی کلب تے بامقابلہ انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر سپیڈ سٹار چک نمبر 73 گڈیاں، دوویں کلب گراؤنڈ چ آؤ، برائے مہربانی۔ استاد خالد سپیڈ سٹار جی، اپنی اکیڈمی ساری لے کے گراؤنڈ چ آؤ، برائے مہربانی استاد جی۔ ٹائم دا ناس نہیں کرنا، آخری 2 منٹ آ، دوویں ٹیماں گراؤنڈ چ آئیو۔ تے میں چینلاں دا تعارف کراؤندا جاواں۔ سب توں پہلا پاکستان چ سب توں پہلی پوزیشن والا چینل کبڈی دا عشق، میرا ویر عبدالرحمان گجر صاحب، ندیم گجر صاحب، ایہناں ویراں دا، تے طاہر گجر صاحب، ایہناں ویراں دا، تے چشتی باکس پیر سید قمر شاہ صاحب تے نال انٹرنیشنل کبڈی چینل سپورٹس نواں لاہور، میرا ویر بھائی عثمان مہر، ایہناں دا، بھائی عثمان اشرف مہر دا۔ تے میں دسدا جاواں، اک پاسے اوہ چینل کھیڈ کبڈی، میرا ویر غلام اللہ سنگھیرا صاحب، پی کے کبڈی چینل، میرا ویر میرا ویر پی کے کبڈی چینل، میرا ویر منیر صاحب تے دوئے پاسے پنجابی لہر بھائی سکندر صاحب، ایہناں ویراں دا، سارے چینلاں دا شکریہ۔ تے خالد مہر سپیڈ سٹار، چک نمبر 73، گابے گڈیاں، اک پاسے ایہناں دا میچ ہوئے گا، دوئے پاسے علی شہنشاہ کبڈی کلب، دوویں کلب گراؤنڈ چ آیو۔ آخری 2 منٹ آ، برائے مہربانی۔ تے اگلی گل کرن گے اوہ استاد، اوہ استاد جیہدی دنیا فین ہے، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر استاد رانا فضل یاسر صاحب۔ اچھا بھائی، پیر سیدو شاہ جی اکیڈمی دے منڈیاں نے کٹاں کر لئیاں یار۔ اس توں بعد انشاءاللہ وڈا میچ، وڈے سٹار سارے اکٹھے ہو گئے آ تے کبڈی انشاءاللہ ہوئے گی چنگی۔ اور نوید بدیشا، اور اج تے ماشاءاللہ عوام بڑی راضی آ بھائی۔ ایہہ ساڈے علاقے دا اپنا ساؤنڈ آ، الہادی ساؤنڈ 72 والا میرا ویر عرفان۔ جتھے ساڈے وڈے ایونٹ ہوندے آ نا، جتھے وی آئی پی پروگرام ہوندا، محفلاں دا ہوندا، اوتھے اچیچا طور تے الہادی والیاں نوں یاد کیتا جاندا۔ 72 چک دے نال سنگتاں، بہت بہت thank you. اور میرے ویر، اج سارے پاکستان دے وڈے چینل اکٹھے ہوئے آ، بہت شکریہ جی آیاں جی، بسم اللہ، welcome, پخیر آگلے، بہت بہت thank you کردے آں۔ اور اپنی جنی وی سنگت آ، سارے ویراں دا سواگت آ، زندہ باد۔ آؤ ٹیماں جی۔ آ جاؤ جی، آ جاؤ کلب، آ جاؤ گراؤنڈ دے وچ۔ علی شہنشاہ کبڈی کلب اور دوئے پاسے جی اپنا خالد مہر انٹرنیشنل کبڈی کھڈاری، خالد مہر سپیڈ آف سٹار پاکستان، اوہدا کلب ہے۔ دوہے کلب آ جاؤ جی گراؤنڈ دے وچ۔ پہلا جیہڑا چھوٹے بچیاں دا میچ ہویا سی، ایہہ اونی دیر تک سی جنی دیر تک ٹیماں نہیں گراؤنڈ وچ آؤندیاں۔ ویرے میچ ختم ہو گیا، ہن کلب گراؤنڈ وچ آ جاؤ، بڑی مہربانی جی، بڑی مہربانی، کلب آ جاؤ گراؤنڈ دے وچ۔ بار بار ایہہ ریکویسٹ کیتی جا رہی ہے، میچ سارے کیمرہ مین ویرے لائیو ہو گئے، ہن کلب گراؤنڈ وچ آ جاؤ۔ بار بار ایہہ اعلان نہیں کری جانا بھئی کلب آ جاؤ۔ مہربانی۔ اپنا علی شہنشاہ کبڈی کلب اور دوئے پاسے خالد مہر کبڈی کلب۔ بڑی مہربانی، ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ۔ میں مٹی، میری ذات وی مٹی، میں مٹی، میری ذات وی مٹی، میرے گل مٹی دا بانا۔ میں مٹی، میری ذات وی مٹی، میرے گل مٹی دا بانا۔ ماں میری نے مٹی جمی، میرا بابل مٹی کھانا۔ مٹی جمی، خوشی منائی، میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، ساڈے ٹک ٹک پین مکانا۔ جد مٹی نے مٹی چھڈی، ساڈے ٹک ٹک پین مکانا۔ ادھر ٹیم اتردی پئی میدان دے وچ، انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر سپیڈ سٹار، چک نمبر 72 گابے، تے اوہناں ویراں دی ٹیم اتردی پئی۔ سب توں اگے میں دسدا جاواں، استاد میاں جاوید مہر، اوہدا ببر شیر اتردا پیا میدان دے وچ، ارسلان بلٹ۔ اتردا پیا میدان دے وچ میاں جاوید مہر، اوہدا ببر شیر، انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر سپیڈ سٹار دا بھتیجا۔ اتردا پیا میدان دے وچ ارسلان بلٹ، نال اتردا پیا میدان دے وچ محمد عثمان، اتردا پیا میدان دے وچ میرا ویر ثاقب۔ انٹرنیشنل کبڈی کھلاڑی جیہنے کینیڈا چ گورے فین کیتے آ، اوہدا کلب، انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر سپیڈ سٹار تے ببر شیر، اوہدی اکیڈمی ساری گراؤنڈ چ اتری آ۔ آہ دیکھ ویرے آ گئے، وچ میدان دے آ گئے گبھرو، اپنے جسے چھنڈ کے، تے ماواں پت جوان نے کیتے سو سو صدقے ونڈ کے، ریڈاں اتے ریڈاں پاون، جپھے لاون منڈ کے، سائیں جے کو تل پھرکنے، سروں مارن کڈھ کے۔ آ گیا جی علی شہنشاہ کبڈی کلب۔ آہ دیکھ کہ پوہ دی رات نوں پانی لایا، آ وساخ چ کیتی واڈھی، ہتھاں دے نال پٹھے کترے، ایہو جیہی ہے رت ساڈی۔ تاں نہر دی پٹڑی تے لا کے چھوٹاں، پنیاں پٹ بنائے۔ وچ میدانے آ گئے گبھرو، لوہے دی جد ہو گئی باڈی۔ وچ میدانے آ گئے گبھرو، لوہے دی جد ہو گئی باڈی۔ رہے ویرے کلب دوہے آ گئے گراؤنڈ دے وچ۔ ہن ویرے دیکھیں اگ نکلی، دھن دھن ہونی کبڈی دی۔ دوواں پاسے علی شہنشاہ کبڈی کلب اور خالد مہر کبڈی کلب۔ آ گیا جی کلب اپنا گراؤنڈ دے وچ۔ ہن اگلی گل کرے گا فیضان رانا، میرا بہت پیارا ویر۔ تے میں خالد مہر سپیڈ سٹار انٹرنیشنل کبڈی کھلاڑی دے کلب دا تعارف کراندا جاواں، اوہدی اکیڈمی دا تعارف کراندا جاواں۔ میرا ویر رضوان بھٹی، علی رضا مہر، ثاقب مہر، علی حیدر، نال اسد گجر، طلحہ حیدر ڈوگر۔ تے اس توں بعد اوہ ٹاکرا ہون جا رہیا، اوہ جیہڑا کینیڈا دے گورے فین کر کے آیا، چک نمبر 40 غاپے، ملک نعیم پنجاب پولیس آفیسر، اوہناں دا کلب تے دوئے پاسے ذوالقرنین ڈوگر کبڈی کلب۔ میں دسدا جاواں، علی قصائی، چک نمبر 40 غاپے، جیہدے وچ کینیڈا چ بندہ گورے فین کر کے آیا، رانا مہری 40 والا۔ اوہ ببر شیر آؤن لگیا کہ آ گئے گبھرو وچ میدانے، اپنے پنڈے چھنڈ کے، ماہواں پت نے جوان کیتے، سو سو صدقے ونڈ کے۔ اک پاسے علی شہنشاہ کبڈی کلب تے دوئے پاسے چک نمبر 73 غاپے گڈیاں، انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر سپیڈ سٹار، ایہہ دوواں دا سانھاں دا بھیڑ ہون جا رہیا۔ اس توں بعد علی قصائی چک نمبر 40 غاپے تے ذوالقرنین ڈوگر، ایہہ دوویں کلب گراؤنڈ چ آئے گے تے برائے مہربانی ہاف ٹائم چ اگلے دوویں کلب۔ ملک فہیم چک نمبر 69 غاپے، جی آیاں جی، بسم اللہ، ویلکم۔ اک پاسے ملک فہیم کبڈی کلب تے دوئے پاسے خالد مہر کبڈی کلب۔ ہیلو، پیر سیدھو شاہ جی، اک نمائندہ بھیج دیو اپنا۔ ویرے جی، سٹاپ لائناں کھڑیاں کرو، میچ آپاں سٹارٹ کرائیے جی۔ جیہڑے بندے the ground چ کم کوئی نہیں گا ویرے، بڑی مہربانی۔ ایہہ میچ بہت سختی نال ہوندا ہر سال ہی، ایس گل دا تہانوں ساریاں نوں پتا۔ بڑی مہربانی۔ ایہہ پنڈ پیار محبت جی بہت مشہور اے۔ اگلی گل تاں ویرے تسیں سمجھدے جے۔ ہاں جی، ایہہ پنڈ پیار بہت کردا تے بڑی مہربانی۔ اچھا بھائی، میں دسدا جاواں کہ خالد مہر سپیڈ سٹار دی اکیڈمی دی نکی ٹیم آ۔ اس توں بعد انشاءاللہ وڈے سٹار وی آؤنے آ۔ ایہہ نکی ٹیم آ، اس توں نکی ٹیم وی کھیڈ گئی آ۔ اک ٹیم وچوں نہیں کھلائی گئی، جیہڑی 60 کلو دی سی۔ تن چار قسم دیاں ٹیماں، یعنی کہ 55 کلو، 65 کلو، 75 کلو تے آل اوپن۔ ایہہ چار قسم دے کلب آ ساڈے بھراواں دے۔ بہت بہت thank you جی، زندہ باد ہو پنجابی لہر والیا۔ ہاں جی، ایہہ کوڈی دے عشق والیاں نے اک چینل بنایا بھائی واٹس ایپ تے، اوہدے اتے وی سارے ماشاءاللہ چینل والے ایڈ آ۔ بہت بہت شکریہ، زندہ باد۔ لو جی، پہلی کبڈی پے گئی اے ایدھر۔ خالد مہر سپیڈ سٹار دا چیتا، اکیڈمی دا منڈا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہو گیا جی ایس ٹائم خالد مہر دا۔ دوئے پاسے دیکھ من وچ رب نوں دھیا کے، اللہ توبہ کیتی اے، رب سجن کیتا یاد۔ میدان وچ دیکھ پٹ تے مار کے تھاپی، بولو ہے دھاوا۔ اگے چار جاپھی تیار بر تیار، دیکھ کیہڑا لیندا پنگا، کیہڑا ہوندا موہرے۔ آصف جڑ سوار باز دیکھنا کردا ہے چیک۔ بھاجی فضل گجر دا شاگرد دیکھ، ایسا مکھن دے پیڑ ورگا رنگ اے۔ دیکھ ویرے کہ چار جاپھی تیار بر تیار اے، کیہڑا لیندا پنگا، کیہڑا ہوندا موہرے۔ چل ہاں ببر شیرا، اوہ دیکھ۔ ایس ٹائم آصف جڑ سوار کہندا ڈبل ٹچ ہویا، پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے خالد مہر دا آ گیا جی، بلٹ آ گیا ریڈ تے۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار میاں جاوید مہر دا ببر شیر، انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر دا بھتیجا۔ نمبر کیتا ارسلان بلٹ دا، نمبر ارسلان بلٹ دا۔ کبڈی پاؤن لئی تیار بر تیار علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ چل وی ببر شیرا، پا کبڈی۔ اگے چار ببر شیراں تے بولیا ہویا دھاوا۔ 30 سیکنڈ، غفران گجر، بلے غفران، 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 پر نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ آؤ دیکھ ایس ٹائم گیا منڈا میدان وچ۔ چل ہاں ببر شیرا، دیکھ سوہنی کٹنگ کرائی اے۔ آؤ دیکھ لگ گیا بھالو پیر سیدھو شاہ جی۔ آؤ دیکھو ایس ٹائم مقناطیس، مقناطیس ہویا موہرے دیکھ۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں، پیر اکھڑے تھوڑے جیہے۔ تنویر مغل کہندا پوائنٹ ہویا جی رانا صاحب۔ ایس ٹائم بھالو لکھاں جے پوائنٹ the کردا ہویا وادھا۔ ایہہ سیدھو شاہ دا منڈا تے بڑا وائرل ہو گیا۔ آہ منڈا آ گیا میدان دے وچ، علی شہنشاہ کبڈی کلب 229 مکوآنہ وچوں نکلیا منڈا، کہندے عمار خالد مہر دی اکیڈمی دا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ آہ آ گیا بلال مہر، ایہہ وی خالد مہر دا اکیڈمی دا ببر شیر، رائیاں دا پتر، ناں منڈے دا بلال، اگوں نکلیا بھالو، ڈکن دیاں ٹرائیاں، 30 سیکنڈ۔ امتیاز عالم سٹیڈیم، 73 گڈیاں پنڈ، لہندا پنجاب پاکستان تے نمبر ہو گیا ریڈر the, number بلال مہر دے کھاتے۔ پوائنٹ ہویا جی اعظم ریڈر دا۔ ویرے جیہڑے سامنے کھڑے آ نا، بڑی مہربانی پچھے بہہ جاؤ۔ بڑی مہربانی، ریکویسٹ آ ویراں کہ پچھے یار بندے دیکھنے کبڈی، ریکویسٹ آ ویراں دے۔ چل ہاں ببر شیرا دیکھیں، ایسا بولے ہاں دھاوا دیکھیں، کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں توراں نیں، توں باہاں اچ کھلاردا ایں آ جیویں پنکھ کھلارے موراں دے۔ دیکھ منڈا لگا کوئی زہریلا ہو کے، دیکھ ڈک پاؤن واسطے کھلاریاں باہاں۔ دیکھ سجی کنی، اوہ دیکھ۔ آ کہندے منڈا، کہندے سکھی غفران گجر اکیڈمی والا منڈا، بالے کڈھن والا جاپھی۔ اوہ دے سمان مہر دے پنڈ دا پتر، نمبر غفران دا، نمبر ہو گیا غفران دا۔ لے وی ارسلان بلٹ نمبر لے کے آویں تے جیگ سدھو۔ بلے، نمبر ارسلان بلٹ ایدھر آندا پسٹل۔ آ لے پھڑ آ جیگ سدھو ولوں تیرے واسطے انعام۔ اگوں نکلیا سادا رینچ، سادا رینچ اکیڈمی دا منڈا۔ ایہہ سمان مہر دے پنڈ والی اکیڈمی دا منڈا، خالد مہر سپیڈ سٹار دی اکیڈمی دا پٹھا، پر اوہ کہندے پسٹل کمال کر گیا۔ نمبر آ منڈا تے ذیشان مہر نگا، ایہہ وسیم مہر دا بھرا وا۔ ایہہ گگو منڈی دی دھرتی توں کہندے اکیڈمی چ ٹریننگاں کردا منڈا، پر اودھر وی سیدو شاہ دا چیتا۔ چل ہاں دیکھ، ایہہ اوہ دیکھ، آ دھکا مار کے کڈھیا باہر کہ ساڈا چلدا دھکا ای سی۔ آ تاں کردے پوائنٹ ہویا جی ایس ٹائم سٹاپر دے کھاتے۔ دوئے پاسے دیکھ، پر تے مار کے تھاپی، بولیا ہاں دھاوا۔ آہندا ماں میرے موٹے پر دیکھ کے لوکی مینوں بھلوان کہندے۔ ماں کہندی بھلواناں دا پتا تد لگدا آ، پنگے جدوں بگانیاں نال پیندے۔ دیکھ بگانے پت نال پنگا پے گیا۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم علی شہنشاہ کبڈی کلب دا۔ آیا منڈا خالد مہر کبڈی کلب ولوں۔ دیکھ تھوڑا جیہا جھکیا کھلاڑی مور بنیا۔ ہاں، تنویر مغل دی وسل، double touch, point S time ہویا جی خالد مہر کبڈی کلب دا۔ تگڑا پوائنٹ جوڑیا جی۔ ایہہ پوائنٹ ہو گیا بلال مہر دے کھاتے۔ آ گیا سیدو شاہ دا پٹھا جی، او ہادی ساؤنڈ والیا۔ ایدھر کبڈی دے عشق تے دنیا جڑ گئی، اگوں لگا جیون، جیون۔ بلے بلے ہوئی پئی میدان دے وچ۔ بلے بلے، نمبر کہندے جیون دا۔ آصف جٹ سویا صاحب کہندے پوائنٹ ہویا جی ایس ٹائم جیون دا۔ دیکھ تگڑا جپھا لایا، پوائنٹ the کیتا وادھا۔ دوئے پاسے آ گیا بلٹ۔ چل ہاں ببر شیرا دیکھ، چاواں نال کبڈی نوں دیکھنے لئی جتھے آئے نیں بن بن کے ہانیاں دے۔ پرس دیکھ لے کھچ میدان اندر، بھبا ماردے پت پنجاں پانیاں دے۔ آ گیا ایہہ منڈا شاہ کر کے، سوہنا ایہناں تاں کر کے۔ پوائنٹ ہویا بلٹ دا، لکھاں چ پوائنٹ the کردا اے وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان وچ تیار بر تیار۔ دیکھ چوہان تے بولیا اٹیک، چوہان تے حملہ۔ آ کہندے سیدو شاہ دا پٹھا، اگے چار جاپھی، بلے بلے کراؤندا منڈا، وچوں نکلیا فیر شادا رینچ، پر نمبر سیدو شاہ دا۔ آ کہندے منڈا فیر آیا میدان دے وچ ذیشان مہر، ایہہ گگو منڈی دی دھرتی، وسیم مہر دا بھرا، اکیڈمی دا منڈا۔ نمبر کہندے ذیشان مہر دے کھاتے، نمبر۔ ایہہ 249 دی دھرتی اے۔ ایدھر آ ذیشان مہر، جیگ سدھو ولوں تیرے واسطے انعام آیا پترا۔ ایدھر آ جا۔ کینیڈا رومی والا سربجیت سنگھ دے بھرا ولوں تیرے واسطے انعام۔ آ وی پھڑ، آ وی پھڑ کومل سدھو والے، زندہ باد۔ ہاں، چل ہاں دیکھ، پسٹل، آہ دیکھ، ایس ٹائم گئی ویرے ہوا چیر دا، پوائنٹ the کردا اے وادھا۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دا۔ آ گیا خالد مہر سپیڈ سٹار کبڈی کلب ولوں۔ منڈا بولدا اے دھاوا، قد مندرا پیٹھا سریر اے، سجے ڈولے تے سکھاں دی تبیتڑی اے۔ ماں نے تبیت کر کے پت دے ڈولے نال بنھیا کہ پت نوں نظر نہ لگ جے۔ آہ دیکھ علی شہنشاہ کبڈی کلب والا منڈا جھپٹیا، لیکن تنویر مغل کہندا پوائنٹ ہویا جی ایس ٹائم خالد مہر کبڈی کلب دا۔ نمبر ہو گیا کہندے بلال مہر دا۔ اودھر ساڈے مہمانِ خصوصی میاں عامر شفیق صاحب، میاں اسد صاحب، سردار شاہد ڈوگر صاحب، میاں برادران حاجی توقیر احمد گجر، ساڈے علاقے دے سر کڈھویں نام تشریف لیائے آ۔ بہت بہت thank you جی۔ جیون لگ گیا آ خالد مہر دی اکیڈمی والا جیون، پر نمبر علی شہنشاہ کبڈی کلب دا۔ آ بندے تھوڑے جیہے، فضل حق گجر، توں ریفریاں دا سرپنچ آ، بندے تھوڑے تھوڑے پائی سمان، ایہہ بندے پچھے نوں کرایو سمان مہر جی۔ آہ منڈا آ گیا ارسلان بلٹ، جاوید مہر دا پتر۔ ہاں، چل ہاں، آہ دیکھ بھالو ہویا میرے پرلیا لک۔ رائیاں ہن بھاویں دیکھ سکھ لے۔ آہ دیکھ پوائنٹ ایس ویلے جوڑدا ہے بھالو پیر حیدر شاہ جی۔ آہ پوائنٹ پیر سیدو شاہ صاحب کہندے ہویا جی ایس ویلے ساڈے کلب دا۔ دوئے پاسے اوہ دیکھ، آئے ہائے، آہ دیکھ منڈا ایس ویلے دھنی دا بلد جنی جان منڈے دے وچ دھکے ماردا۔ دیکھ جوانیاں کھیڈیاں، آہ دیکھ ہکاں جوانیاں ہکاں، لیکن پوائنٹ ہویا جی ایس ویلے رانا صاحب ریڈر دا۔ آ وسیم مہر دا بھرا 249 بی گگو منڈی، ذیشان مہر دی ریڈ۔ ایہہ کہندے خالد مہر دی اکیڈمی چ منڈا دسر کوڈیاں پاؤندا پیا۔ نمبر ہو گیا کہندے ذیشان مہر دے کھاتے۔ اگلی ریڈ فیر علی شہنشاہ۔ ہاں، علی شہنشاہ کبڈی کلب ولوں۔ چل ہاں ببر شیرا، ساڈے ایس ویلے مکھ مہمان عزت مآب عزیز جیہڑے تشریف لے کے آئے آ، اوہناں دا بہت بہت شکریہ جی۔ بابا جی نے تیرتھ دا سرکار سالانہ عرس مبارک اور سالانہ عرس مبارک دے ساڈے پہلے چیف گیسٹ بیٹھے ہوئے آ، اوہناں دا بہت بہت شکریہ جی۔ کہ اکھ وچ لالی تے مچھ نوں وٹ، اکھ وچ لالی مچھ نوں وٹ، تے متھے غیرت چمکے، پت پنجابی ہکاں تن کے، جد تردے رمکے رمکے۔ نمبر جیون دا، نمبر ہو گیا جیون دے کھاتے۔ آ گیا بلال مہر۔ چل وی کہ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ نمبر بلال مہر دے کھاتے۔ آ گیا پسٹل علی شہنشاہ کبڈی کلب۔ اگے کہندے چار جاپھی، اگے جیون کھڑا، اگے کہندے خالد مہر دی اکیڈمی دا چھادا رینس کھڑا، اگے کہندے منڈا ڈکن دیاں ٹرائیاں مار نکلیا وچوں باہر۔ عمار خالد مہر دی اکیڈمی دا، اوہ لے گیا کھچ کے نمبر ریڈر دا، نمبر ریڈر دا۔ تے اگلیاں ٹیماں وی آ جاؤ۔ آصف جٹ سویا صاحب کہندے پوائنٹ ہویا جی ایس ویلے ریڈر دے کھاتے۔ دوئے پاسے دیکھ، ایس ویلے آ گیا بلٹ، آ گیا ای بلٹ۔ آہندا میں بلٹ تیز ہوا دا نی، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بنھی جاؤں گا۔ پوائنٹ ہویا جی ایس ویلے بلٹ دا۔ پوائنٹ بلٹ دے کھاتے۔ اودھر میاں عامر شفیق صاحب، ساڈے مہمان خصوصی چودھری میاں اسد، سردار شاہ ڈوگر، میاں برادران حاجی توقیر گجر، اودھر جیگ سدھو ہونے وڈے مان سمان کیتے کمیٹی دے نال۔ آہ منڈا کہندے بلے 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 کراؤندا میدان دے وچ، نمبر کہندے ریڈر دا۔ لو جی وڈیاں ٹیماں ریڈی ہو جان۔ انٹرنیشنل سپیڈ سٹار کینیڈا والا، اپنے بابیاں دا میلہ، بابا رتی رتا سرکار۔ نمبر ذیشان مہر دا، نمبر کہندے وسیم مہر دے بھرا دا۔ لو جی دوئے پاسے فیر کبڈی میدان وچ۔ چل ہاں ببر شیرا، آہندا سی سوچیا سی گھر ساڈے آؤن گے، ساڈی کلی چ ضرور پھیرا پاؤن گے۔ کچا ددھ رکھیا سی اسیں کاڑھ کے، او سجن گوانڈھوں مڑ گئے۔ اسیں چادراں وچھاؤندے رہے جھاڑ کے، آ سجن گوانڈھوں مڑ گئے۔ آہ دیکھو رانا صاحب، آہندا کھلار جدا دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ نمبر امان دا تے کبڈی پاؤن لئی تیار بر تیار چک نمبر 73 کاپیاں، انٹرنیشنل کبڈی کھلاڑی خالد مہر دا ببر شیر، ناں منڈے دا بلال مہر، بلال مہر، بلے بلے۔ لو جی، آل نبی اولاد علی قبلہ پیر سید طیب شاہ گیلانی صاحب تشریف لے کے آئے۔ جیہڑے جیہڑے مرشد نال پیار کردے، اک واری تاڑیاں ماریو ذرا، سیداں دیاں تاڑیاں مار۔ یار، سارے تاڑیاں مارو یار، پیراں واسطے۔ اوہنوں قسم لگے نا تاڑی نہ مارے۔ پیر مرشد آل نبی اولاد علی، پیر طریقت رہبر شریعت، پیر مرشد آل نبی اولاد علی، پیر سید شاہ صاحب، اوہناں دی آمد دا بہت زیادہ شکریہ جی۔ مرشد جی، بہت بہت شکریہ۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم۔ عالمی کبڈی مبصر، انٹرنیشنل کمنٹیٹر، عالمی شہرت یافتہ پیر سید طیب حسین شاہ گیلانی تشریف لے کے آئے آ۔ بہت بہت thank you. جی آیاں نوں جی، بسم اللہ۔ میرے استاد محترم پیر سید طیب شاہ گیلانی، جی آیاں نوں جی، بسم اللہ۔ انٹرنیشنل عالمی شہرت یافتہ، عالمی کبڈی مبصر، پاکستان دی کبڈی دا اک وڈا نام میرے گراؤنڈ آیا، بہت شکریہ۔ اور میں دلی خواہش کراں گا اپنے مرشد اگے کہ پیر سید طیب شاہ گیلانی صاحب اپنے خیالات دا اظہار کرن، اپنی گل بات شروع کرن جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء، بيدك الخير، إنك على كل شيء قدير۔ رب قادر کریم جیہا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا۔ بعد رب توں پوری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا۔ دنیا داری دے سب رشتیاں چوں کوئی ساک نہیں ماں دے ساک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ پتر بھاویں زمانے دا غوث ہووے، نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ کہندے جنگاں چ ویکھو تے مولا علی اے، ملاں چ ویکھو تے مولا علی اے، بہادر چ ویکھو تے مولا علی اے، دلاور چ ویکھو تے مولا علی اے۔ کن لا کے سن لا توں نبی دا آوازہ، میں ہے علم دا شہر علی دروازہ۔ داماد محمد علی نے کہایا، کندھے نبوت تے وی علی نظر آیا۔ کفر دا کیتا علی نے صفایا، خیبر دا در وی ٹھوکر مار اڈایا۔ اسداللہ علی اے، یداللہ علی اے، فقر دا وی کھلا کعبہ علی اے، باغ محمد دی سوہنی کلی اے۔ مدد یا علی، یا علی، یا علی اے۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ یا علی۔ لؤ جی، رانا افضل یاسر صاحب، تسیں اور لے بھئی چینل والیو، اج ویر سید طیب شاہ گیلانی صاحب دا، ساڈے ویر جیگ سدھو ولوں، کینیڈا رومی والے اور کومل سدھو ویر ولوں پگ، گھڑی تے نقدی کیش۔ ایہہ پیر سید طیب شاہ گیلانی صاحب واسطے جیگ سدھو، سربجیت سنگھ چھبے تھیاڑے دے ویر ولوں مان سمان آیا، اوہ وی اج کیتا جائے گا انشاءاللہ۔ تہانوں دوسرا اعلان سن لئیے، نوٹ پا لؤ تے تمام چینلز والے۔ انشاءاللہ ایسے مہینے دے وچ کمشنر فیصل آباد گولڈ کپ کبڈی ٹورنامنٹ ہو رہیا، اٹھ ٹیماں ہون گیاں، اکو دن دے وچ انشاءاللہ ہو جائے گا۔ دوسرا اج فیصلہ ہو گیا، ڈی جی ایف ڈی اے دے نال میٹنگ کر کے آیا، انشاءاللہ 5 فروری نوں ایف ڈی اے سٹی دے وچ کشمیر کبڈی کپ ہوئے گا۔ پہلا انعام 3 لکھ، دوسرا انعام 2 لکھ اور دوسریاں دوواں ٹیماں نوں 1-1 لکھ روپیہ۔ اس توں علاوہ اوتھے نمائشی میچ وی ہوئے گا۔ ایہہ دوواں نمائشاں دی تہانوں دسنی سی۔ 23 مارچ نوں F C C I gold cup kabaddi tournament Faisal آباد چیمبر آف کامرس دی زیر اہتمام ہوئے گا جی۔ ہاں جی، رانا افضل یاسر صاحب بالکل تمام ٹورنامنٹاں دے ساڈے نال نال ہے جی۔ چل وی شیرا۔ ہاں، چل، ریڈر دا۔ آہ دیکھیا صاحب، آہ اے ببر شیر، آہ دیکھ انکھی پتر لاڈلا، تائے دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان، پت جمیا ماں دے سورما، جیہدی سب توں وکھری پکھ، ایہہ جاپدا وچ میدان دے، کلا وی جیویں لکھ، ایہہ کلا ای لکھاں ورگا شیر اے۔ آہ دے پار دا کردا ہے وادھا۔ ٹیماں نے یار وڈے میچ دی دوہے گراؤنڈ وچ۔ 10 منٹاں چ دوہاں کلباں کول، بڑی مہربانی، کر کر کے ٹیماں گراؤنڈ وچ آ جاؤ جی۔ لو جی، آ گیا کہندے نعمان جٹ، چل وی جٹا پا کبڈی۔ اگے کہندے سردار اطہر ڈوگر، اگے علی شہنشاہ کبڈی کلب والا منڈا کہندے، اوہ دے حیدر نال طلحہ تے نال کہندے منڈا بلے بلے کراؤندا، بلے ثناء اللہ۔ جٹا جٹا نمبر کہندے، آہ کہندے سیدو شاہ دے پٹھے دا ہو گیا۔ نمبر ہو گیا سیدو شاہ دے پٹھے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل وی اوہ کہندے آ گیا حسنین۔ چل حسنین، اوہ دیکھ، حسنین چل چل دیکھ، اوہ لگی خالد مہر دا چھوٹا ویر، آ لگ گیا ای، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ نمبر ہو گیا ملک علی دے کھاتے۔ اک پوائنٹ ہے جی ایس ٹائم حسنین دا۔ نمبر حسنین دے کھاتے آ گیا۔ سردار حیدر ڈوگر، چل وی ڈوگرا پا کبڈی۔ اگے کہندے چار جاپھی، اک کنی تے راجپوتاں دا پتر۔ اوہ نکلیا رانا شاہد، پر نمبر حیدر ڈوگر دا۔ نمبر کہندے خالد مہر دی اکیڈمی دے کھاتے۔ آہ منڈا آیا ای میدان دے وچ۔ آہ کہندے جٹاں دا پت، آہ کہندے سیدو شاہ دا پٹھا۔ چل وی جٹا پا کبڈی۔ اگے چار جاپھی، اگے کہندے ثاقب مہر، اگے علی رضا مہر۔ بلے بلے ہوندی ہوئی میدان دے وچ۔ اوہ نکلیا کہندے خالد مہر دا ببر شیر، اکیڈمی دا پٹھا۔ آہ دیکھ جاوید مہر، بلے ثاقب، ثاقب، ثاقب مہر۔ مار دیو تاڑی اک واری، زوردار تاڑی ہونی چاہیدی اے۔ لے بھئی ثاقب، ایدھر آ جا۔ جیگ سدھو، کومل۔ کمل سدھو ولوں تیرے واسطے انعام آیا۔ زندہ باد۔ بہت بہت شکریہ جی، ہر ریڈ ہر جپھے تے جیہڑے ستکار دین ڈئے آ۔ کومل سدھو ہوراں دا بہت بڑا شکریہ جی، ہر میچ تے ہر ایونٹ تے۔ آہ دیکھو جی، ایسا منڈا میدان وچ، چل ہاں ببر شیرا دیکھ، قد ودھدا پیٹھا سریر، آہ دیکھ، گٹے دا جپھا، بچ گیا پریس، رکھ لیا تھلے لا تا لا کے۔ آہ دیکھ، بیلی بندے دے اج دے نیانے بلیے۔ ہائے، آ ڈوگر آ، آکڑ ڈوگر 10 والا، آ سانجھے پنجاب والا منڈا لا گیا جپھا۔ اگلی ریڈ پاؤن واسطے، چل وی شیرا، پا کبڈی۔ ہاں، چل ہاں چل، قائم ہو کے دیکھ۔ اتلے میچ دیاں ٹیماں نے یار گراؤنڈ دے وچ، وڈے میچ دے دوہے کلب گراؤنڈ وچ۔ چل ہاں گجر، ہائے ہائے صدقے دیکھ۔ آئی دھمی دے پھل جنی جان منڈے دے وچ، پچھاں ہٹ کے کھلو بئی مانا وے بلیاں نوں اگ لگدی۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم ریڈر دا۔ دوئے پاسے دیکھ، من وچ رب نوں دھیا کے اللہ توبہ کیتی اے، رب سجن کیتا یاد۔ چل ہاں میاں مان آ گیا ریڈ تے۔ چل ہاں چل، ہاں، چل ہاں سریاب گجر، چل ہاں ہرا پج دا چٹا چوہیا، جند ویا کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آیا، کھیڈن اج کبڈی۔ زریاب گجر لکھاں جی پوائنٹ the کیتا وادھا، پوائنٹ ہے جی زریاب گجر دا۔ دوئے پاسے کبڈی پاؤن واسطے منڈا میدان وچ اور رحمانی۔ رحمانیہ دا پتر، اگے چار جاپھی، اودھر پیر سید طیب شاہ گیلانی صاحب، ساڈے آدمی کبڈی مبصر لیندے پئے سواد۔ پر نمبر کہندے ثاقب نوں ماریا ٹچ، نمبر عرفان دا، نمبر ہو گیا عرفان دے کھاتے۔ کہندے عدیل کنگ، چل وی کنگا پا کبڈی۔ اگے اک کنی تے ثاقب مہر، دوئی کنی تے ایہہ وی گجراں دا منڈا اسد گجر آ۔ استاد منڈے دا خالد مہر، ناں منڈے دا حیدر، برادری منڈے دی ڈوگر۔ وچوں نکلیا سید حیدر شاہ کپتان، علی شہنشاہ کبڈی کلب۔ نمبر کہندے سید حیدر شاہ دا، نمبر حیدر شاہ دے کھاتے۔ ہاں جی، پوائنٹ ہویا جی پیر حیدر شاہ دا۔ آ گیا جی کنگ، آ گیا ریڈ تے۔ چل ہاں کنگ نے پر تے مار کے تھاپی، بولیا دھاوا کہ کھیڈاں وچ اچی ہے بساط کبڈی دی۔ آ دیکھ گجر لگا ای، اسد گجر لگا ای۔ چل ہاں گجرا قائم ہو کے، کنگ دیکھ، منڈا پنڈے تے مکھی نہیں بہن دے رہیا۔ پوائنٹ ہویا جی ایس ٹائم کنگ دا، لکھاں دے پوائنٹ the کردا ہے وادھا۔ عدیل کنگ نے کیتا نمبر دا وادھا۔ آ گیا نمان جٹ، کئی میلیاں the best. بلے بلے کہ سفنے دے وچ ماہی ملیا، گل وچ پا لیاں باہواں، تے ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ آ کہندے اطہر ڈوگر سانجھے پنجاب والا منڈا، ستیانہ اتحاد کبڈی کمیٹی چ وی 11 11، 11 11 جپھے لاؤن والا منڈا۔ آ ڈوگراں دا منڈا، آ چاچے ظفر دا پتر، آ تے کہندے مظہر دا بھرا، نمبر اطہر ڈوگر دا۔ یار تاڑیاں مارو سارے ہی۔ اوہنوں قسم لگی نا، تاڑیاں مارے سارے، تاڑیاں توڑیاں ٹکا کے مارو ویرے۔ ٹھنڈ نہیں ہیگی، سورج نکل آیا باہر، بغلاں چ ہتھ کڈھ لو۔ کیوں خان صاحب بنے جے؟ آؤ دیکھ کبڈی اگلی پاؤن واسطے فیر منڈا میدان وچ تیار بر تیار، ملک حسنین کہ دھرتی دا دل دھک دھک کردا جد پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ۔ مورمیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھید، جثہ پورا پر مردانہ۔ کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ اسد گجر، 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 گجر دا ملک، لیکن پوائنٹ ایسا ہویا جی، ملک پوائنٹ the کردا وادھا۔ پوائنٹ کہندے سیدو شاہ دے کھاتے۔ آ گیا منڈا میدان دے وچ۔ آ کہندے استاد امتیاز عالم دا شاگرد منڈا، بھالو کہندے آ، پر اگوں کہندے اڑدیاں سٹن والا ڈوگر۔ بھالو تے ڈوگر، اک پاسے استاد امتیاز عالم دا پٹھا، بھالو کر گیا نمبر دا وادھا۔ چل ہاں چل یار، پرلی سائیڈ توں بندے پچھان ہو جاؤ، مہربانی۔ میاں صاحب، ریکویسٹ آ ویر جی، آ پرلی سائیڈ توں بندے تھوڑے پچھان کر دیو۔ نہیں تاں ویرے سانوں دس دیو بئی کیہڑا جپھا لاؤن ڈیا، کیہڑا کوڈی پاؤن ڈیا۔ مہربانی یار، سکرین ذرا صاف کرو۔ ایہہ اوہ دیکھو جی رانا صاحب دوئے پاسے تنویر مغل دی مثال، پوائنٹ ہویا جی ایسا فیر ریڈر دا۔ آ گیا منڈا میدان وچ تیار بر تیار۔ پوائنٹ کہندے میاں مان دے کھاتے۔ آ گیا منڈا کہندے علی شاہ، سیدو شاہ دا بھرا، علی شان شاہ کبڈی کلب دا کپتان۔ جے اوہناں دی بندوق ہکا پاڑدی آ مٹھیے، ساڈی کیہڑا مچھراں نوں ماردی آ مٹھیے۔ نمبر کہندے علی دا، نمبر ہو گیا علی دے کھاتے۔ اگلی ریڈ عدیل کنگ دی۔ انشاءاللہ کہندے 5 فروری نوں انشاءاللہ FDA city دے وچ پاکستان دا تاریخی میلہ۔ زندہ باد پیر سید طیب شاہ گیلانی، کبڈی دی خدمت کرن والا پاکستانی۔ آہ منڈا وچوں نکلیا علی رضا مہر۔ نمبر عدیل کنگ دا، نمبر ہو گیا عدیل کنگ دے ہاں جی، کھاتے۔ تنویر مغل دی وسل، پوائنٹ ہویا جی ایس ٹائم عدیل کنگ دا۔ پیر طریقت، رہبر شریعت، پیر مرشد، آل نبی اولاد پیر سید محمد طیب شاہ گیلانی صاحب، اوہ وی تشریف فرما، اوہناں دی آمد دا بہت بڑا شکریہ جی۔ آ گیا جی گجر میدان وچ، چڑھا گجرا، اوہ دیکھ، ایس ٹائم نے دیکھ کے جی مارنی، جوڑا کر لیا قابو، گجرا ماردا چھنڈے، گجرا ماردا چھنڈے، دیکھ۔ آ دے کول چلدا ہے مقابلہ، پوائنٹ آصف جٹ صاحب کہندے کہ ہویا شاہ حسین دا۔ نمبر کہندے رانے شاہد دے کھاتے جڑ گیا، نمبر کہندے رانے شاہد دے کھاتے جڑ گیا۔ پیر سیدو شاہ دا پٹھا کر گیا کمال۔ اگلی ریڈ اودھر استاد نواز باجا جی، ویلکم جی آیاں جی، بسم اللہ۔ اوہ منڈا بالکل تیار بر تیار، تھوڑی جیہی کھچ محسوس کیتی آ۔ اودھر کبڈی دا عشق چشتی باکس، اودھر کہندے پنجابی لہر سپورٹس، نواں لاہور، وڈے چینل۔ آہ کہندے منڈا آ گیا رحمانیاں دا پتر، ناں منڈے دا عرفان، اگوں گجراں دا منڈا اسد گجر۔ اوہ دیکھ 30 سیکنڈ، ٹک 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 کردی گھڑی، پر نمبر عرفان رحمانی دا۔ ہاں، پوائنٹ ہویا جی ایس ٹائم عرفان رحمانی دا۔ اوہ دیکھ، ایسا منڈا بالکل گروندر پہلوان کالو والا، اوہ ورگا سٹائل ہے۔ دے منڈے نے کچھا ٹنگیا، پٹن جشن کراؤندا ہویا۔ اگے چار جاپھی، آہندا ماں میرے موڈھے پر دیکھ کے لوکی مینوں پہلوان کہندے۔ ماں کہندی پہلواناں دا پتہ تد لگدا، پنگے جدوں بگانیاں نال پیندے۔ آہ کہندے پنج بھرا کوڈی کھیڈدے، جیہنے جپھا لایا کلیم اللہ جٹ دا بھرا، سیف جٹ دا بھرا، ایہہ جٹ دا بھرا، ظفر اللہ بولٹ دا بھرا، نمبر ثناء اللہ جٹ دا۔ اگلی ریڈ میاں مان دی، چل وی میاں مان، پا کبڈی۔ اگے خالد مہر دی اکیڈمی دا منڈا، او ثاقب مہر، ثاقب مہر تے نمبر میاں مان دا۔ نمبر کہندے میاں مان دے کھاتے۔ آ گیا فیر علی۔ چل ہاں علی، تیار بر تیار ہو کے دیکھ علی دی ریڈ، حیدر شاہ جی لاگے، مرشد لاگے، گڑ دا جپھا پیر حیدر شاہ دا۔ اوہ دیکھ گڑ توں کھچ کے مارنا چھنڈے، میدان علی دا، ریڈ علی دی، اک نعرہ علی دا ہونا چاہیدا اے۔ پنج نعرے پنج نہیں، 1.25 لکھ نعرہ اے حیدری۔ یا علی! آ گیا جی، کنگ آ گیا ریڈ تے۔ آ گیا عدیل کنگ جی۔ او ثاقب مہر نوں ٹچ ماریا۔ ڈھول والیا، تیرے بوک پینی آ، ڈھول نہیں وجاؤنا۔ اودھر ساڈے جدوں مہمان آؤن گے، اودوں ڈھول وجاؤنا۔ فضل حق دی وسل وج گئی۔ اودھر ساڈے مہمان تے میاں عامر شفیق صاحب، میاں احسن میڈیا والے اور سردار شاہ ڈوگر، میاں برادران حاجی چودھری توقیر گجر صاحب، بہت بہت thank you. لو جی، اک واری پوائنٹ شیئر کریو۔ اج کبڈی دا عشق چینل، پوری دنیا لائیو جڑی آ۔ زندہ باد سپورٹس نویں لاہور والا، عثمان اشرف، مہر احمد گجر، نال نال کہندے قمر شاہ چشتی باکس چینل، پنجابی لہر سکندر ویر، اور کہندے پنجاب کبڈی ٹی وی والا فیصل میرا ویر، نال نال کہندے میاں منیب پی کے کبڈی، بہت بہت thank you, زندہ باد۔ لیجنڈ آف کبڈی والیا، اج تیرا وی مان سمان، اگلیاں ٹیماں وی ریڈی ہو جان جی۔ آ جاؤ جی، آ جاؤ یار، اتلے میچ دی ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ہن ویرے جیہڑا اتلا میچ ہون لگا نا، جنگ ہی ہون لگی اے۔ لو جی، میچ لئی پوائنٹ شیئر کیتے، میچ ہو گیا جی سٹارٹ۔ آہ دیکھ اسد گجر ہویا موہرے۔ آہ دیکھ منڈے نے بغل بھری نال مار لئی، کینچی رکھ لیا تھلے۔ بیت گیا سماں، آصف جٹ ہویا۔ باز دی اکھ دا کردا ہے چیک۔ بھا جی ساجد جٹ ہویا، بابا جی نعمت جٹ ہویا، کرتار سنگھ والے۔ نمبر کہندے محمد قاسم سٹار دا، نمبر قاسم سٹار دے کھاتے۔ حیدر آیا، حیدر میدان دے وچ، اگوں کہندے کاشی نکلیا، حیدر ڈوگر تے کاشی آ ڈوگر کھا خالد مہر اکیڈمی، کہندے بلے بلے ہوئی پئی آ دنیا دے وچ۔ آہ ریڈ پاؤن واسطے عدیل کنگ، اوہ دیکھ فضل حق گجر، عالمی شہرت یافتہ پاکستان دا نمبر 1 کبڈی ریفری، چیف ریفری۔ آہ منڈا کہندے عدیل کنگ، وچوں نکلیا ثاقب مہر، خالد مہر دا بھتیجا، اکیڈمی دا منڈا، پر نمبر کہندے عدیل کنگ دا۔ ہاں جی، پوائنٹ ہویا جی ایس ٹائم عدیل کنگ دا۔ ہوا دے گھوڑے سوار منڈا پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ عدیل کنگ دا۔ دوئے پاسے دیکھ منڈا آیا فیر میدان وچ۔ چل ہاں ببر شیرا دے پٹ تے مار کے تھاپی۔ بولیا دھاوا کے چار جاپھی تیار بر تیار۔ آؤ دیکھ منڈا ہویا مورھے جگ پاؤن واسطے۔ چل ہاں ببر شیرا، دیکھ گل کی بندی اے، ہکاں چ بجدی اے ہکاں۔ تاں رکھیا ہتھ، لیکن پوائنٹ ایس ٹائم ہویا جی ریڈر the, point reader دے کھاتے۔ آ گیا کہندے عرفان رحمانی۔ ملک وقار اعوان کہندا، عدیل کنگ، تیری اگلی ریڈ تے 1000 روپیہ پترا لگا ای۔ آہ منڈا آ گیا ای عرفان رحمانی، اگے اسد گجر، اگے علی رضا مہر، اگے کہندے خالد مہر، سپیڈ سٹار دے چار ہیرے۔ ماریا ٹچ، نمبر کہندے عرفان رحمانی دا۔ ہاں جی، پوائنٹ ہے جی عرفان رحمانی دا۔ دوئے پاسے دیکھ کہ کھیڈاں وچ اچی ہے بس ذات کبڈی دی، کھیڈاں وچ اچی ہے بس ذات کبڈی دی، لبھی سانوں لوک وچوں سوغات کبڈی دی۔ تاں اڑ پھس والا میچ ہووے تاں لوکی، پھڑیا گیا گٹ۔ ہن بھاویں ویرے دیکھ سکھ لے، ایہہ پیر حیدر شاہ جی اے، مار نہ چھڈے، بیت گیا سماں۔ نمبر بلال دا، نمبر بلال مہر، خالد مہر سپیڈ سٹار دا پٹھا کر گیا نمبر دا وادھا۔ آ گیا میاں مان، مان اسد گجر نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں، 30 سیکنڈ، ٹک ٹک کردی گھڑی، وڈیاں ٹیماں اودھر کٹاں کردیاں پئیاں، پر نمبر دیکھنا پئے گا، نمبر میاں مان دا، نمبر ہو گیا میاں مان دا۔ استاد امتیاز عالم دا آ گیا پٹھا، آ گیا کہندے بھالو، اگے چار جاپھی، اگے کلیم اللہ جٹ، پنجاں بھراواں چوں چٹے کچھے والا ثناء اللہ جٹ کھڑا، اگے نکلیا جٹ تنویر مغل دی وجی وسل کے، نمبر ہو گیا بھالو دا نمبر، استاد امتیاز عالم دے شاگرد دا۔ کبڈی پائے گا فیر ملک حسنین۔ چل ہاں، ملک حسنین آ گیا جی۔ علی شہنشاہ کبڈی کلب ولوں ملک حسنین۔ دیکھ مکھن دے پیر ورگا رنگ اے منڈے دا۔ اگے چ آ دیکھ میاں علی، آ دیکھ علی رضا مہر ہو گیا مورھے۔ لک دوالے بانہاں تے اوکھیاں کرتیاں راہاں۔ دیکھ بڑے میاں توں بڑے میاں، لیکن چھوٹے میاں۔ ایسا پوائنٹ ہویا جی ملک حسنین، پوائنٹ the کردا ہویا وادھا۔ پوائنٹ ہویا جی ملک حسنین دا، علی شہنشاہ کبڈی کلب دا۔ دوئے پاسے میدان وچ ریڈ، چل ہاں ببر شیرا، بول ہاں تیرا دھاوا۔ ایسا وے اگے چار، چارے تیار بر تیار۔ آؤ دیکھ منڈا ٹٹ کے ہویا مورھے، پھڑیا گیا گٹ۔ دیکھ منڈے نے ورس کے لایا تنویر مغل، تنویر مغل، دیکھ دیکھ وسل۔ اور پوائنٹ ایسا کیہدی ہک تے جڑدا، بیت گیا سماں ٹک ٹک کردا ہویا۔ اور پوائنٹ ایسا وی ہویا جاپ پلیئر دا۔ تاڑیاں مارو سارے جنہوں چس آؤندی کبڈی دی۔ اتلے میچ دیاں ٹیماں یار گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اتلے میچ دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ، بڑی مہربانی جی۔ آ گیا جی ایس ٹائم کنگ میدان وچ۔ چل ہاں کنگ اسد گجر، کنگ اسد گجر، گجر دیکھ، گجرا دے دے کنگ، چل ہاں کنگ۔ جناب ملک وقار اعوان صاحب 74 توں، اوہناں لوں آ کے اپنا ویرے انعام لے جے۔ کنگ جی، آ کے اپنا انعام لے جاؤ۔ ملک وقار صاحب 74 توں، اوہناں لوں۔ آ جا بھئی، آ جا۔ ہاں جی، ملک وقار اعوان ولوں عدیل 33,000 پتر اگے ای لا تا، اعلان میں کر دتا سی۔ جیہڑا میں اعلان کر رہیا، کلے پاکستان چ نہیں، اودھر جیگ سدھو ہونے کینیڈا رومی والے، اوہ وی لائیو جڑے آ۔ اودھر کہندے سربجیت سنگھ دا بھرا جیگ سدھو جی، وڈے مان سمان اس میلے تے اج گھڑیاں، پگاں، نقدی کیش، ٹرافیاں، 200 ڈالر میرے لئی۔ آہ ثاقب مہر آ، آہ کہندے گڈیاں والا خالد مہر اکیڈمی دا منڈا، نمبر 1 ثاقب مہر دا، نمبر 73 والے سٹار دا، نمبر خالد مہر دے پٹھے دا۔ ہاں جی، پوائنٹ ہویا جی ایس ٹائم۔ چل ہاں حیدر ایسا دیکھ، حیدر نے بولیا دھاوا، دیکھ تنویر مغل دی وسل کہ ڈبل ٹچ ہویا، پوائنٹ ایسا حیدر جوڑدا اے۔ ٹیماں یار آ جاؤ گراؤنڈ وچ، بار بار ایہہ اعلان کرن ڈئے کہ لہر دا انتظام نہیں گا، فلڈ لائٹ ایہہ میچ گئی اے، ٹیماں گراؤنڈ وچ آ گو۔ آ گیا جی عرفان رحمانی، ٹیماں یار آ جاؤ گراؤنڈ وچ، عرفان رحمانی آ گیا ریڈ تے۔ چل ہاں الہادی ساؤنڈ سسٹم والیاں دا بہت بہت شکریہ جیہڑے۔ سر ساڈے جنے میڈیا والے پجے، اوہناں دا بہت بڑا شکریہ جی۔ لو جی، آہ منڈا کہندے میدان دے وچ آ گیا فیر۔ چل وی شیرا پا کبڈی، کبڈی کہندے فیر۔ آہ کہندے بلال دی، بلال دی ریڈ۔ چلو، ایدھر بلال دی ریڈ پے گئی نوجوان دی، اودھر تنویر مغل دی وسل نمبر جاف لین دا۔ کبڈی پاؤن واسطے تر پیا اک واری فیر منڈا میدان دا۔ اگے ثاقب مہر، اگے علی رضا مہر، نکلیا اک واری علی رضا مہر، چکن دیاں ٹرائیاں۔ پئے گا، ہاتھی گھلدے پئے، پٹاکے پیندے پئے، کدی نمبر کبڈر دا، نمبر اک واری فیر ریڈر دا۔ واسطے چل وی شیرا پا کبڈی۔ اودھر صاحب دی سنگت تشریف لے کے آئی آ، خالد پہلوان صاحب، شفیق رائے پوریا، حیدر سلطان اور میرا ویر فیضان رائے پوریا، میاں اشفاق، قاسم رائے پوریا، ارسلان جٹ، ایہہ پنو کبڈر دا یار، بہت بہت thank you فیضان رائے پوریا جی، بہت شکریہ خلیل رائے۔ ایہہ ساڈے رائے پوریاں دا وڈا پیار آ، وڈا سہیوگ آ ایس علاقے دے وچ۔ ایہہ فاروق رائے پوریا مرحوم، ایہہ اوہناں دیاں سنگتاں تشریف آوری دا بہت بہت thank you. جی، کبڈی پاؤن واسطے ثاقب تر پیا میدان دے وچ۔ نوجوان اک واری فیر نکلیا ثاقب مہر، آہ بھریا لک، پر کہندا لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں، لک دوالے باہواں تے اوکھیاں ہو گئیاں راہواں۔ نمبر جاف لین دا کبڈی پاؤن واسطے۔ اودھر اوہ استاد آ گئی جیہڑا انٹرنیشنل بناؤندا ملک نعیم، پنجاب پولیس آفیسر، چک نمبر 40 گابے۔ جی آیاں نوں جی، بسم اللہ، ویلکم ملک نعیم جی، ویلکم۔ قمر عباس شہید کبڈی کلب دا اونر ملک نعیم، پنجاب پولیس آفیسر۔ زندہ باد۔ اودھرلے بنے پے گئی کبڈی۔ اوہ چمڑیا منڈا کتے تے گیا، اوہ لک تے چڑھائیاں کردا پیا۔ نال آ ساڈے تنویر مغل دی وسل کہ نمبر جاف لین دا، نمبر اک واری فیر جافی دا۔ کبڈی پاؤن واسطے چل وی شیرا پا کبڈی۔ نوجوان تر پیا پٹ کھڑکا کے کہ پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہوئی ماں اینوں گھٹدی اے۔ سرگت دیاں ٹرائیاں، پر گل نہیں بنی۔ نمبر کبڈر دا، نمبر اک واری فیر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے تر پیا اک واری فیر منڈا میدان دے وچ پٹ کھڑکا کے۔ استاد امتیاز عالم دا چیتا، سابقہ کپتان دا شیر، کوڈی کوڈی کردا پیا۔ اوہ نکلیا اک واری فیر حیدر شاہ، شاہاں دا پتر، سیدو شاہ دا ویرا، پر منڈا کہندا نہیں لبھدے لال گواچے، توں مٹی نہ پھرول جوگیا۔ کبڈی پاؤن واسطے عرفان رحمانی، چل وی شیرا پا دے کوڈی، چا دے پا دے کوڈی، رحمانیاں دا پتر۔ اک واری فیر کبڈی، کبڈی لاپتا۔ اگے نوجوان ثاقب مہر نکلیا، کھبے کراس توں ٹرائی کیتی منڈے نے، پر ویکھنا پئے گا کی بنے گا ایتھے۔ راہ ملیا منڈے نے، کدی کھبے کدی سجے، پر نمبر نوجوان عرفان رحمانی دا۔ آ جاؤ جی ٹیماں، ذرا اگلیاں گراؤنڈ چ آ جاؤ۔ ذوالقرنین ڈوگر کبڈی کلب بمقابلہ قمر عباس کبڈی کلب۔ کلبی کبڈی پاؤن لئی تیار بر تیار، نام منڈے دا گجراں دا پتر اویس گجر۔ چل وی ببر شیرا پا کبڈی۔ اگے اک کنی تے ظفر اللہ دا بھرا، اوہ نکلیا ثناء اللہ جٹ، کلیم اللہ جٹ دا بھرا، سفیان جٹ دا بھرا، ثناء اللہ جٹ۔ نمبر ثناء اللہ جٹ دا۔ ہیلو۔ نمبر ثناء اللہ جٹ دا۔ ہیلو۔ لو جی، علی رضا ڈھلوں جنے جپھے مارے گا، ایدھروں میرے ویر لوں انعام آ جان گے انشاءاللہ۔ کبڈی پے گئی اک واری فیر، بھاری بھرکم جثہ منڈے دا۔ ایدھر پے گئی کوڈی، پر ویکھنا پئے گا، پٹ چیردا منڈا، ٹرائیاں کردا پیا، پر گل نہیں بنی۔ نمبر اک واری فیر کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے نوجوان، چل وی حیدر سوہنیا پا دے کبڈی، کہ ٹبہ ٹویا اک برابر، گڈیا بویا اک برابر، ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ٹویا اک برابر، قسمیں سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر، یار کلیمہ جوگی اگے سپ گڈویا اک برابر۔ نمبر اک واری فیر جاف لین دا۔ کبڈی پاؤن واسطے نوجوان حیدر ڈھلوں اور ابرار گجر۔ مزمل گجر ولوں انعام آ جان گے ڈھلوں تے انشاءاللہ۔ جی، علی رضا مہر جپھا مارے، ابرار گجر ولوں 1000 روپیہ۔ ایدھر پے گئی علی رضا مہر، نکلیا 1000 دا جپھا۔ بلے بلے بلے، کبڈی دا پھاٹک، کبڈی دا شہریہ، چودھری مزمل گجر ولوں 1000 روپیہ۔ بلے بلے، مارو تاڑیاں علی رضا مہر دی۔ ہائے، ایدھر آ جا میرے پترا، چودھری مزمل گجر صاحب، تیرے ولوں 1000 روپیہ انعام۔ ایدھر آ، ایدھر علی رضا، ایدھر آ میرا شیرا، ایدھر آ۔ خالد مہر دا چھوٹا ویر، چودھری مزمل گجر 75 چک والے، 1-1000 روپیہ، انعاماں دیاں بارشاں۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا کری فیر استاد، نوجوان استاد امتیاز عالم دا شیر نمبر دا کر کے اضافہ۔ اور بہت شکریہ ادا کردے طیب شاہ گیلانی صاحب، ست بسم اللہ جی آیاں نوں پیر جی سلام پیش کردے آں۔ نال نال ساڈے بہت ہی محبتاں والے ویر زندہ باد۔ کبڈی پاؤن واسطے کری فیر چودھری مزمل گجر دا تھاپڑا۔ اودھر پے گئی کبڈی، نکلیا اسد گجر، شیش ناگ نے کیتی ٹرائی، ڈھکن دیاں کوششاں۔ اور جوڑا ہی قابو کردا پیا زندہ باد، پر نمبر کبڈر دا۔ اور وقاص نوشاہی۔ بدیشا صاحب، تسی ترلا ہی تہاڈا پرلی سائیڈ چل جاؤ، بہت مہربانی۔ بدیشا صاحب بھرا، آہ جنے وی ساڈے آفیشل ویر آ، پرلی سائیڈ تے چل جاؤ۔ زندہ باد۔ اسٹیج زندہ باد جی۔ اودھر پے گئی کبڈی، اک واری فیر نوجوان نمبر دا کر گیا اضافہ۔ کبڈی پاؤن واسطے، چل وی شیرا پا دے کبڈی۔ کہ ہاسا وی اظہار جیہا ای ہوندا اے، اک قسم دا پیار جیہا ہوندا اے۔ ایدھر پے گئی نوجوان ثاقب مہر، چودھری مزمل گجر، 75 والا شہزادہ۔ ہائے تاڑیاں، تاڑیاں۔ ایویں نہیں کراؤندا نی میں کھاک پیا چھاندا، ڈھکنے دا بل تے میں چنگی طرح جاندا۔ مزمل گجر صاحب دی کوڈی ویکھ کے۔ لو جی، کبڈی پاؤن واسطے اس ویلے تیار بر تیار منڈا سریاب گجر۔ چل وی آ گیا گجراں دا پت۔ اور چار شیر کھڑوتے آ سیدو شاہ دے موہرے۔ کیہڑا منڈا نکل کے ڈٹ پاؤن دی کردا کوشش اے کہ چھاتیاں دا زور ہی طوفان ٹھلدا، بئی سوکھا نہیں اوہ جگ اتے نام چلدا۔ ایہہ ظفر اللہ وولٹ نوں ماریا ڈٹ تے نمبر ہو گیا اس ویلے سریاب گجر دا، نمبر ہو گیا سریاب گجر دا۔ لو کبڈی پاؤن واسطے اس ویلے دیکھ ذرا، ایہہ پولے پولے جیہے پب دھردا گبھرو تریا ہویا۔ ایہہ آ منڈا عرفان رحمانی، رحمانیاں دا پت اے، پر اوہ نمبر دا کر گیا وادھا، نمبر ہو گیا اس ویلے ریڈر دے کھاتے، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جی، کبڈی پاؤن واسطے تر پیا کری فیر مدرا وجود 5 فٹ 4 سوتر قد، پے گئی کبڈی۔ اودھر نکلیا منڈا چودھری مزمل گجر دی محبت نال نال۔ اودھر دھکے وجدے پئے پر منڈا کہندا نا، نہیں لبھدے لال گواچے، توں مٹی نہ پھرول جوگیا۔ لو جی، 1000 روپے دا جپھا، چودھری مزمل گجر ولوں 1000 روپیہ۔ علی رضا جپھا مارے، نوجوان دیکھنا پئے گا، ثاقب مہر جپھا مارے۔ ایدھر پے گئی کبڈی، سپ، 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 سپ دے دھکے، سپ دے دھکے، ہائے، پر منڈا کہندا کیا کرتے ہو، میرا رستہ چھوڑو۔ نمبر اک واری فیر کبڈر دا، نال چودھری مزمل گجر۔ لو کبڈی پاؤن واسطے اس ویلے منڈا تیار بر تیار علی۔ چل وی علی پا کبڈی۔ اور موہرے دیکھ کیہڑا منڈا نکل کے، آہ دیکھ نکل کے لگا ہویا ظفر اللہ وولٹ، کردا کمال۔ ایہہ ثناء اللہ منڈا، دیکھ ذرا ڈھکن دی کردا کوشش، بغلاں وچ بغلاں پائیاں ہوئیاں منڈے نے، پر نمبر ہو گیا اس ویلے ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ لو کبڈی پاؤن واسطے ایہہ منڈا آ گیا کنگ، چل وی عدیل وولٹ۔ اس ویلے کبڈی، کبڈی، کبڈی الاپدا۔ آہ موہرے سپیڈ سٹار دے چار شیر کھڑے آ۔ اک کنی تے کھڑوتا ہویا ویر اوہدا علی رضا مہر۔ آہ ثاقب مہر دا وی کہندے سکہ ہن چلدا آ۔ آہ پر علی رضا مہر نے ماریا دھکا، پر ریفری دی وسل کے نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دا، نمبر ہو گیا جی ریڈر دا، نمبر اس ویلے ریڈر دے کھاتے۔ جی، کبڈی پاؤن واسطے تر پیا کری فیر استاد عالم دا چیتا، سابقہ کپتان دا شیر کہ پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں اینوں گوٹی۔ پر تنویر مغل دی وسل کہ نمبر کبڈر دا۔ کبڈی پائے گا عرفان رحمانی، 1000 دا جپھا، علی رضا مہر جپھا مارے، چودھری مزمل گجر 75 والے میرے ویرے، اوہناں لئی 1000 روپیہ مان جائے گا۔ زندہ باد۔ ایدھر ویکھنا پئے گا، چودھری مزمل گجر دیاں محبتاں۔ زندہ باد، پر نمبر عرفان رحمانی دا۔ زندہ باد۔ زندہ باد۔ ٹھیک آ میاں امبل۔ زندہ باد۔ کبڈی پاؤن واسطے، چل وی شیرا پا دے کبڈی۔ ایدھر پے گئی ریڈ، پر ویکھنا پئے گا بھالو دی کبڈی۔ میدان دے وچ باز وانگر کھلاریاں باہواں، کبڈی کبڈی لاپدا۔ اودھر دھکے وجدے پئے، پر نمبر بھالو دا، نمبر اک واری فیر کبڈر دا۔ لؤ جی، 1000 دا جپھا چودھری مزمل گجر، 73 گڈیاں پنڈ۔ کبڈی پاؤن واسطے بھاری بھرکم جثہ، 6 فٹ قد، گل چوڑی چھاتی۔ 1000 دا جپھا چودھری مزمل گجر ولوں، 1000۔ اگے ثاقب مہر، اگے نکلیا علی رضا مہر، 1000 دا جپھا۔ پلے دھکے وجدے پئے۔ تے 1000 دا جپھا چودھری مزمل گجر، پلے۔ اور بہت مہربانیاں۔ ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ ملک پاکستان دے سٹار کبڈی کلب سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار، بمقابلہ قمر عباس کبڈی کلب، چک نمبر 40، گھابے استاد ملک نعیم، پنجاب پولیس، علی گجر صاحب 75 چک توں ست بسم اللہ۔ آ جاؤ جی، بہت مہربانی، ٹیماں آ جاؤ۔ کبڈی پاؤن واسطے، چل وی شیرا پا دے کبڈی۔ کبڈی پاؤن واسطے آ گیا اک واری فیر منڈا پٹ کھڑکا کے۔ اگے ثاقب مہر، سپ چمبڑیا اور سپ دھکے ماردا پیا۔ مزمل گجر صاحب جی، سپ دے دھکے، سپ کہندا ساڈا چلدا وا دھکا، لؤ، اسیں تاں کردے۔ کبڈی پاؤن واسطے ایس ویلے اسد آ گیا۔ ایہہ گجراں دا پت، چل وی سوہنیا پا کبڈی۔ آ موہرے پیر حیدر شاہ، آ حیدر شاہ گھٹ پھڑ لیا ایس ویلے۔ آ گھٹ پھڑ کے تے لا دتا جندا۔ آ میں پٹ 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 مردی رہی۔ آ جاڑی خالد گجر صاحب، آ دے کر گئے منڈا قابو۔ ایہہ سیدو شاہ دا نکا ویر آ، ایہہ آ منڈا حیدر شاہ۔ نا اک واری تاڑی تے مارو ذرا حیدر شاہ دے ناں دی۔ ایہہ آ منڈا حیدر شاہ، حیدر شاہ ایدھر بئی طارق ولوں لے کھلے مان اے۔ لؤ کبڈی پاؤن واسطے فیر منڈا سیدو شاہ دا، ایہہ تریا ہویا کبڈی واسطے۔ اور آہ کنی توں منڈا نکل کے لگا خالد مہر دا۔ ایہہ آ منڈا ثناء اللہ۔ جیو شیرا، کر گئی قابو، کر گئی قابو، کر گئی قابو۔ آ بلے بلے بلے۔ آ دیکھ ایس ٹائم 30 سیکنڈ دا پیتا سماں، پر نمبر ہو گیا ایہہ خالد مہر اکیڈمی دے کھاتے۔ ایہہ نمبر ہو گیا کہندے گجراں، ایہہ نمبر گجراں دے پت دا۔ لؤ کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار بھالو۔ چل وی بھالو پا دے کبڈی ایس ویلے کہ بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے، تے وفا دے جنازے نوں ایہدے جایا سجنا، اوہ جو میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ ایہہ بھالو اک دوجے نوں جپھیاں پائی جاندے، نمبر بھالو دا۔ اج نوید بندیشہ ساڈا ویر، اوہ وی ایس ویلے پوریاں محبتاں، پر کبڈی سیدو شاہ دے پسٹل دی چلدی تے کبڈی ایس ویلے۔ آہ پسٹل نوں نکل کے لگا ہویا منڈا کنی توں۔ ہیلو جی، اودھرلے بنے اک واری فیر پے گئی پسٹل دی کوڈی۔ اودھر ویکھنا پئے گا، پر پسٹل کہندا نا، مجھے پکڑنا تو مشکل ہی نہیں، ناممکن ہے۔ بہت مہربانی، ٹیماں ذرا گراؤنڈ آ جاؤ۔ سردار ذوالقرنین ڈوگر، فخر گجکوٹ کبڈی کلب، ٹیم ذرا دے میدان دے وچ، بمقابلہ قمر عباس کبڈی کلب، چک نمبر 40 گاہپے، ستیانہ بنگلہ، رانا مقبول صاحب جی، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اودھر ویکھنا پئے گا، مان سمان دیاں محبتاں، خالد مہر زندہ باد، زندہ باد۔ اور 73 گڈیاں والی اوہ شاناں تے بھاگاں، لجاں تے پرماں شرماں والی دھرتی جنھے کبڈی دے بڑے بڑے سٹار پیدا کیتے آ۔ لؤ جی، جے تاڑیاں مارنی جیہڑے بندے گھروں کوڈی ویکھن آئے آ، دو نمبراں توں خالد مہر دی ٹیم ون ہو گئی آ۔ ذرا تاڑیاں تے مار دیو پنجابیو، تاڑی ذرا مار دیو۔ انشاءاللہ وڈیاں ٹکراں، ساناں دے پیڑ پٹاکیاں والی کبڈی۔ پر کہندے آ کہ جثہ لوہے دا تے شیراں جیہا جگرا وی ہووے، اوہ آن کے کبڈی دے میدان چ کھلووے۔ ہووے کوڈی قائم باہی بل چاہیدا، نالے پڑ چ کھلون دا وی بل چاہیدا۔ تے ڈھڈوں میلا نہ ہووے تے سبھا ہووے چنگا، ہووے ٹھنڈا مٹھا دھیرا، لوے کسے نال نہ پنگا۔ نالے کھادیاں خوراکاں ہون رج رج کے، نالے ٹبے وی لتاڑے ہون بھج بھج کے۔ لہندے چڑھدے تاں پیندی اے پکار سن لے، کنج بندے نیں کوڈی دے سٹار سن لے۔ کنج بندے نیں کوڈی دے سٹار۔ سن لے ٹیماں ذرا گراؤنڈ آ جاؤ، بہت مہربانی۔ آؤ جی آؤ، ذرا وڈیاں ٹیماں وی گراؤنڈ دے وچ تشریف لے کے آؤ۔ ایدھر ساڈے اج پاکستان دے انٹرنیشنل ریفری سارے ہی پہنچے ہوئے آ تے انشاءاللہ اج پاکستان دے سپر سٹار کھڈاری جیہڑے، اوہ وی اج ساڈے اس کھیڈ میدان دا شنگار بنن گے، کیونکہ پہلے جیہڑی 73 گڈیاں، ایہہ دنیا دی مل کبڈی، ساڈے پاکستان دی جدوں دی کبڈی the history چ ناں آؤندا تاں پنڈ سارے توں موہرے سرایا جاندا آ۔ اس پنڈ نوں بڑے مان آ۔ اور ٹیماں بھائی آؤ ذرا، سردار ذوالقرنین ڈوگر صاحب، برائے مہربانی ٹیماں لے کے میدان دے وچ آؤ۔ ایدھر ساڈے جناب پیر طیب شاہ گیلانی صاحب اور میرے استاد۔ خالد مہر دی اکیڈمی چ۔ لؤ جی، پنڈ والے، جیہڑا جیہڑا بندہ پنڈ نوں پیار کردا، اوہنوں اللہ دی قسم لگے، اک واری تاڑی مارو۔ خالد مہر دی اکیڈمی چار نمبراں توں ون کر گئی۔ مارو سہی ذرا تاڑی اک واری، جیہڑا جیہڑا پنڈ نوں پیار کردا، کبڈی نوں جیہڑا جیہڑا پیار کردا آ۔ اور ساڈے طیب گیلانی شاہ صاحب اور ساڈے، ہاں جی، ایہہ فضل حق گجر صاحب، ساڈے اج دے آفیشل آصف سرویا صاحب، سب دا بہت بہت شکریہ۔ ایہہ ساڈے شادا جی، سیدو شاہ صاحب، لو you, بہت شکریہ سب متراں دا۔ ایہہ خالد مہر نے اج رونقاں لائیاں ہوئیاں اپنے ویراں دی یاد دے وچ۔ اللہ پاک جنتاں دے وچ گھر کرے، جیہڑے ساڈے اس علاقے دے سرمائے، اس علاقے the hero, Pakistan دی کبڈی دا اک وڈا ناں، جیہڑا اسیں کبڈی the history they وچ تاں ویسے وی کدے نہیں بھل سکدے۔ ساڈا ویر مزمل بوٹا، اسے پنڈ دا اک برانڈ ناں، اللہ جنتاں دے وچ گھر کرے۔ کہ مڑ مڑ چیتے آویں گا، ہو دلوں ہول جے پاویں گا، ساتھوں جاندا نہیں بھلیا، تیرا ہسدا مکھ نیارا، ہو تینوں کیویں بھلاواں گے، توں تاں وسدا روح وچ یارا، ہو تینوں کیویں بھلاواں گے۔ اور میرے استاد رانا افضل یاسر صاحب ہوراں دیاں محبتاں، سکھی بھرا اور اکمل بھرا دی، سب دا بہت بہت شکریہ۔ ایدھر پیر پپو شاہ صاحب، 56 جگ والے، حیدر پالا ساڈا، حیدر ڈوگر اور پالا جٹ جی، کنگ بھرا، سب متر آئے ہوئے آ، سب نوں اسیں welcome. Hello. اور انشاءاللہ وڈی ٹکر، سانھاں دے پیر، پٹاکیاں والی کبڈی، میدان کرے گا فیصلہ، گراؤنڈ کرے گا فیصلہ۔ بابا جی رتی رتا سرکار کبڈی کپ، چک نمبر 72 گڈیاں دی سرزمین تے اک واری فیر وڈیاں ٹکراں، سانھاں دے پیر، انٹرنیشنل ہون لگا جو مقابلہ، پر پتہ لگے گا کون جتے گا 73 گڈیاں والا کپ۔ میدان کرے گا فیصلہ، گراؤنڈ کرے گا فیصلہ۔ پر کہندے نیں کنے کنے ڈنڈ مارے نیں تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہڑا ہے جو کڈھو اج سانھاں نوں وی گھوریاں۔ ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے؟ پئی آساں اج ہوندیاں نیں کیس دیاں پوریاں۔ اج دھوڑاں پٹ گیا رانا مہر 40 آلا، چاچے مقبول دا شیر پت۔ اج علی قصائی پٹاکے پائے گا، اج رانا تاں دھوڑاں پٹے گا انشاءاللہ۔ پٹاکے لگے جو پین، دھن دھن لگی جو ہون۔ اور بہت شکریہ ادا کردے جنے وی ساڈے مہمان آئے آ، سب دی محبت دا بہت شکریہ۔ اور تھوڑی دیر تک لؤ جی، کبڈی دے عشق آلیا، بئی پنجابی لہر آلیا، بھائی غلام اللہ جی، اک کبڈی دے لوراں لئی، کبڈی دے عاشقاں لئی عثمان مہر بہت ودھیا سدا لے کے آیا۔ انشاءاللہ، انشاءاللہ 10، 11 فروری 2026، 10، 11 فروری 2026، چک نمبر 252 ربے کنگاں دی دھرتی تے ساڈا پاکستان دی کبڈی دا اپنے وقت دا سلطان کبڈی کھلاڑی چودھری استاد فریاد حسین جٹ، کوچ ایئر فورس، انشاءاللہ 10، 11 فروری نوں کنگاں دے وچ پاکستان دے چار سپر ڈپر کلب حصہ لے رہے آ۔ U S A Royal king kabaddi کلب اور شاہین کبڈی کلب اور ہاؤس آف ٹائر شیر پنجاب کبڈی کلب تے نال نال ساڈا ویر انشاءاللہ، انشاءاللہ بی are be آلا شہباز علی پردیسا۔ ایہہ سارے ویر چودھری ندیم کمبوہ، سلطان کبڈی کھلاڑی وسیم کمبوہ دا ویر، چودھری فریاد حسین جٹ دے پنڈ 10، 11 فروری کنگاں اپنو اور ٹورنامنٹ دیاں رونقاں لگاؤنیاں۔ وڈا میلہ، کبڈی دا عشق وی آ رہیا، پنجابی لہر وی آ رہیا، چشتی باکس وی آ رہیا، کھیڈ کبڈی آلا اور پنجاب کبڈی ٹی وی آلا اور نال نال انٹرنیشنل کبڈی چینل احمد گجر جی، عثمان مہر جی، انشاءاللہ سپورٹس سنیما لاہور تے لائیو دکھایا جائے گا۔ اور ساڈے ادھر پردھان۔ رانا جے، چیئرمین صاحب یوسی چک نمبر 70 دا پھر رتی رتا، نال آ چودھری دلاور جٹ کمالپوریا، ست بسم اللہ جی آیاں نوں۔ رانا جاوید چیئرمین صاحب، سابقہ چیئرمین چک نمبر 70 دا پھر رتی رتا، ست بسم اللہ جی آیاں نوں۔ چودھری دلاور جٹ صاحب جی، ست بسم اللہ جی آیاں نوں۔ نال نال ساڈی پرت دے پردھان، ساڈے اج دے خصوصی مہمان رانا جاوید چیئرمین صاحب، ست بسم اللہ جی آیاں نوں، خوش آمدید کہ پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی، چیچیو پروہنیو سلام ساڈے ولوں جی، ٹور تہاڈی وکھری تے شان تہاڈی وکھری، جو وی ایہہ قبول کرو انتظام ساڈے ولوں جی۔ ساڈی اج دی پرت دے پردھان، ساڈے اج دے خصوصی مہمان، سابقہ چیئرمین رانا جاوید صاحب جی، ست بسم اللہ، نال آ چودھری دلاور جٹ کمالپوریا، ست بسم اللہ جی آیاں نوں، خوش آمدید، ویلنگٹن زندہ باد۔ انٹرنیشنل سٹار اپڑیا گراؤنڈے، ذوالقرنین ڈوگر ورلڈ کپ 2020، استاد فاری گجر جی، ویلکم جی آیاں جی، بسم اللہ۔ اور نال نال بڑی مہربانی، بہت بہت شکریہ بابا آصف جی، بہت بہت thank you کردے آں، جی آیاں جی، بسم اللہ۔ اور ساڈے علاقے دا بائی کبڈی دے سپورٹس میداناں دے سپانسر آئے آ، سدا بہاری چیئرمین ناظم رتی رتا، ساڈے اس علاقے سارے نوں فخر آ۔ چودھری رانا جاوید اقبال صاحب، رانا جنید، اوہناں دے والد محترم، ساڈے سیاسی سماجی شخصیت، نال نال یاراں دا یار چودھری دلاور جٹ، بہت بہت thank you کردے آں، بہت بہت شکریہ۔ لو جی، علی رضا قصائی میرا ویر کہندے کھلی کوڈی دے وچ وی دھن دھن کرائی آ۔ خالد مہر، ذوالقرنین ڈوگر میدان دے وچ، علیم گجر، بھوبا والا آ گیا۔ کہندے دنیا فین کیتی نعیم پٹھان، اودھر رانا مہری، او پجمبل سندھو، اودھر کہندے رانا کابی کینیڈا والے سٹار، عبیداللہ سگھیڑا، اویس موٹی گجر، عبداللہ ڈوگر، پاکستان دے تے سارے سٹار ہی اج اکٹھے ہو گئے آ۔ جیہڑا جیہڑا 73 گڈیاں نال، بابا رتی رتا سرکار دے میلے نال پیار کردا، اک واری تاڑی ماریو زوردار۔ تے مائیک پیر سید طیب شاہ گیلانی صاحب دے حوالے کر دیو پلیز۔ مار دیو تاڑی پنجابیو ذرا۔ زندہ باد جی۔ میدان گیا جو پھپ، گراؤنڈ کرے گا فیصلہ۔ مزمل سندھو جٹ میدان دے وچ بالکل تیار بر تیار۔ رانا عمیر چالے والا شہزادہ، رانا تا راجپوت، سردار بلا ڈوگر، عبداللہ ڈوگر کہندے لار نال میدان دے وچ بالکل تیار بر تیار۔ علی قصائی چالے والا، رانا حبیب خان صاحب جی، ست بسم اللہ جی آیاں نوں۔ استاد محمد فاری گجر، چک نمبر 2۔ جی آیاں نوں، سابقہ چیئرمین رانا جاوید اقبال صاحب، چودھری دلاور جٹ کمالپوریا، زندہ باد جی، میدان گیا۔ ایہہ کرسی ہن پرے کر دے۔ لو جی، ہن گلاں ہون لگیاں پیر سید طیب شاہ گیلانی صاحب۔ تے ساڈے ویر رانا جاوید اقبال صاحب ناظم، ساڈے علاقے دا فخر، سیاسی سماجی شخص۔ خالد مہر سپیڈ سٹار دا ہن مان آ، بڑی مہربانی کر کے۔ بجھے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل کرے، کھوٹے سکے چلدے ویکھے۔ اوہدے رحمت دے نال بندے پانی اتے چلدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی یار دی بلھیا، اوہ خالی ہتھ ملدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی، اوہ خالی ہتھ ملدے ویکھے۔ اج دا کبڈی میچ پیر رتی رتے سرکار کہندے، اے عشق دی راہ بڑی اوکھی اے، جے ٹریے تے یار ملا دیندا۔ عشق اونچ تے نیچ ویکھدا نہیں، ذاتاں مذہباں دے فرق مٹا دیندا۔ نہ ایہہ پیر تے نہ ایہہ مرید ویکھے، پیریں گھنگرو سیداں دے پا دیندا۔ محبوب ملدے نہیں ہٹیاں توں، عشق فیر وی بولیاں لا دیندا۔ اللہ عشق نوں ایہہ توفیق بخشی، چڑھ نیزے تے قرآن سنا دیندا۔ اتھرو اک جے نکلے عشق اندر، سوہنے رب دا عرش ہلا دیندا۔ اتھرو اک جے نکلے عشق اندر، سوہنے رب دا عرش ہلا دیندا۔ ساڈے، ہاں جی، میچ شروع کراؤ۔ اج دا میچ ہوئے گا قمر عباس شہید۔ کبڈی کلب چالی چک اور سردار ذوالقرنین ڈوگر، فخر کوٹ کبڈی کلب۔ مرشد جی، آہ جیہڑا وردی دے وچ ای آیا نا، ایہہ رانے مہری دا استاد آ، کینیڈا والے دا۔ ایہنوں کہندے ملک نعیم، پنجاب پولیس والا۔ تہاڈے گولڈ کپ تے وی ایہہ اچیچا طور تے قمر باز شہید کبڈی کلب لے کے گئے سی، نال رانا حبیب سی۔ ایہہ اچیچا طور تے قمر باز شہید کبڈی کلب لے کے گئے سی، نال رانا حبیب صاحب آ، ایہناں the thank you. اور اودھر رائے پوریے ساڈے ویر خلیل پہلوان جی، ایہہ فاروق رائے پوریا دی سنگت مرحوم دی، خلیل رائے پوریا، شفیق رائے پوریا، حیدر سلطان، خالد پہلوان، میاں شفاق، قاسم رائے پوریا، ارسلان جٹ تے نال نال کہندے فیضان رائے پوریا، پنو کبڈر دا یار 233 دے بے ہری سنگھ۔ لو جی، ہن آپاں خالد مہر سپیڈ سٹار دا مان سمان کر لئیے، کیونکہ سارے ویر ساڈے نال لائیو جڑے آ۔ بہت بہت thank you. جی ٹھنڈ آ ذرا، کھلاڑی وی وارم اپ لین بئی، کیونکہ وارم اپ بہت ہوندے، اس وجہ توں ایہہ چوٹاں لگدیاں آ۔ مان سنمان ہو جاوے، فیر میچ شروع کرائیے۔ میچ کبڈی دا اج ہونا، ڈولے پھڑکن منڈیاں۔ اچھا یار مرشد جی، آپ مان سمان کریو پلیز۔ آ اورے کپ لیا ایتھے خالد مہر، گھڑیاں وی لیا، پگ وی لیا، پیسے وی لیا۔ اورے لیاؤ یار فیضان، اوہ کپ لیاؤ بلا جی، ایتھے لیاؤ، وڈے لیاؤ۔ چلو آؤ جی، کبڈی دا عشق چودھری عبدالرحمان۔ ہاں جی آیاں نوں کہندے منہ کرنا جی۔ فضلیا گجر جی، صرف 2 منٹ دی بریک آ، مان سمان توں بعد کوڈی شروع کرا دینی، کیونکہ اج ٹائم کافی آ، اللہ دا لکھ شکر آ۔ ایہہ خالد مہر دے اگے رکھ دیو جی۔ زندہ باد جی، اوہ وی لیاؤ فیضان۔ زندہ باد جی۔ لو جی، ایدھر لے کے آؤ جی مرشد جی۔ ایہہ ساڈے بھراواں ورگا یار، ایدھر آؤ خالد مہر جی۔ ایہہ ساڈے ویر مان سمان آیا۔ ہاں جی۔ چلو بس تن ای ٹھیک آ، جیگ سدھو ہونا ویراں ولوں اور سربجیت سنگھ یو ایس اے والا۔ لو جی، ایہہ پگ، اک منٹ جی، پگ وی موڈھیاں تے رکھنی آ جی، نال گھڑی وی کھولو، یو ایس اے دی گھڑی، اک پگ، ایہہ میرے ویر واسطے، ٹرافیاں واسطے وی 20,000 روپیہ، ایہہ وی مان سمان جیگ سدھو کینیڈا رومی والے ویر نے کیتیاں۔ اور نال نقدی کیش مان سمان۔ اک واری تاڑیاں مار دیو زوردار۔ بہت بہت شکریہ۔ اک مان سمان ہور وی آ جی، اوہ وی پیسے وی لیاؤ تے گھڑی وی لیاؤ جی۔ اوہ وی پیسہ مان سمان آ جی۔ ایہہ ٹرافیاں دا۔ کومل سدھو دے ویر نے اک آہ دوسری گھڑی جی، ایدھر نوں ماریو جی کیمرہ۔ نال آہ پگ وی دوسری جی، نال پیسے وی دیو جی۔ نال جی آہ پیسے، ایہہ وی ویر سربجیت سنگھ چھبہ سیالا یو ایس اے والے، ایہہ ویراں ولوں خالد مہر سپیڈ سٹار واسطے دو مان سمان، اک جگے سدھو ولوں، اک اوہدے بھرا سربجیت سنگھ ولوں۔ ساریاں ٹرافیاں، ٹورنامنٹ دے انعامات دا سارا خرچہ میرے ویر جیگ سدھو واسطے۔ تاڑیاں مار دیو، نمبر 1 پروموٹر۔ میاں امر شفیق 252 ریوے والے، اوہناں ویراں ولوں وی نقدی مان سمان خالد مہر سپیڈ سٹار واسطے۔ اک واری تاڑی مار دیو ٹھوک کے، سیکنڈ پرائز دے سپانسراں دا۔ بہت بہت thank you جی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ لو جی، آہ ٹرافیاں لا دیو، ایہہ تن ای کپ لیاندے او تاں 12 کپ آ، ایہہ جیگ سدھو ویر ولوں۔ بہت بہت thank you. لو جی کاکا گجر جی، اک منٹ جی، آپ پچھے ہٹیو۔ خلیل رائے پوریا 233 ریوے ہری سنگھ والے۔ بھا جی چینلاں دے اگوں سائیڈ تے۔ کاکا گجر، آئی لو you. Khalil رائے پوریا 30,000 روپیہ۔ لو جی، آہ دو گھڑیاں، دو پگاں تے 50,000 روپیہ نقدی کیش مان سمان۔ ایہہ خالد مہر، ایہہ بابا رتی رتا سرکار دے میلے دی وجہ توں میرا ویر جیگ سدھو کینیڈا رومی والے اور 200 ڈالر میرے واسطے مان آیا، بہت بہت شکریہ۔ لو جی، پیر دی وی، مرشداں دا وی آیا جی۔ لے کے آؤ جی، اک پگ۔ ایہہ خالد مہر جی کریو۔ کاکا گجر، ایدھر آئیں یار۔ ایہہ بھائی دا موٹر سائیکل دا وی اسیں مان سمان اگلے میلے تے کر رہے آں ایتھے جیہڑا ہور۔ ایہہ جیگ سدھو ویر ولوں، ایہہ کاکا گجر پت پنجاب دا، ایہدے واسطے مان سمان آیا 10,000۔ شکریہ۔ آؤ جی، ایکا مرشد دا مان سمان وی کریں خالد مہر اپنے۔ ایہہ زید سدھو کینیڈا رومی والے، اوہناں ولوں عالمی شہرت یافتہ انٹرنیشنل سٹار، ایہناں واسطے 10,000 دی گھڑی، اک صافہ، ایہہ وی چھبے تھیانے دے بھرا ولوں۔ بہت بہت شکریہ جی، بہت شکریہ۔ لو جی، کوڈی شروع کرا دئیے۔ بہت بہت شکریہ کاکا گجر۔ ٹھیک ہو گیا جی۔ اللہ، 13 فروری۔ آیو جی، اک واری اعلان ریکارڈ کریو پلیز۔ نذیر سلطان سبحانی گجر میموریل کبڈی کپ 13 فروری، 129/15 ایل دی دھرتی تے چار کلب آ رہے آ، سارے پنجابی ہم ہما کے اپڑو اور ٹورنامنٹ دیاں رونقاں۔ مبشر سبحانی گجر، شمبو بھروڑی ہونے، مظفر سبحانی گجر، حاجی عاصم گجر۔ ویر میلہ ترتیب دے رہے، سارے آؤ، لو you زندہ باد جی۔ فضل حق ریڈ پوا بیٹا، ٹائم بالکل شارٹ آ۔ کہندے ویلے دی نماز تے کویلے دیاں ٹکراں۔ ہاں جی، ہاں جی۔ اودھر، ہاں جی، ریڈ۔ لو جی، پہلی ریڈ عبداللہ ڈوگر، اگے چار جاپھی آ۔ ایہہ قمر عباس شہید کبڈی کلب دے، کہندے اک، دو، تن نہیں، اسیں چار آ بھرا، جیہڑا چنگا لگدا توں ہتھ اس نوں لا۔ اک کنی تے میری اور تے دوسری تے کامی، ویکھو کیہدے نال ہوندا ٹکر۔ میری نال ہوئی ٹکر اور پوائنٹ ذوالقرنین ڈوگر دے ویر عبداللہ ڈوگر دا۔ کہندے میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے، میں لڈو ونڈ دی کچہریوں آواں۔ چلو جوانو، پائی ہوئی کبڈی، بابا رتی رتا سرکار رحمت اللہ علیہ دا سالانہ عرس مبارک۔ لو جی، خالد مہر دا شاگرد حافظ، اگر میری آواز سندا تے سٹیج تے آ جاوے۔ اور رانا جنید اقبال، چک نمبر 70 کہبے والے، رانا جاوید اقبال صاحب، اوہناں ویراں ولوں میرے واسطے 3000 روپیہ محبت آئی آ، مان آیا، بہت بہت thank you, بہت بہت شکریہ۔ اور میرے ویر زید سدھو ہوناں ویراں ولوں پیر طیب شاہ گیلانی صاحب واسطے اک گھڑی یو ایس اے توں، اک پگ آئی آ، بہت بہت شکریہ۔ لو جی، کبڈی پائے گا منڈا علی رضا قصائی، ایہہ کہندے کھلی کوڈی the hero. اگے ذوالقرنین دے پروموٹر سی بدیشا کینیڈا والا، شانا ڈوگر کینیڈا والا لائیو جڑیا۔ نمبر کہندے علی رضا قصائی دا ملک نعیم پنجاب پولیس والے دے کھاتے۔ کوڈی۔ محبوب والا انٹرنیشنل کبڈی پلیئر آ، چٹے رنگ دا پایا کچھا، کالے رنگ دی دھاری، چٹی چادر نہ سٹ کڑیے تے پہن فقیراں والی لوئی، چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ کدی سجے کدی کھبے، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ درمیان چوں نکلیا میری، لیکن پوائنٹ ہو گیا محبوب والا انٹرنیشنل کبڈی پلیئر۔ رانا جاوید خان صاحب سدا بہار ناظم پورا سرور لے رہے آ اپنی سنگت دے نال۔ دوسرے پاسے آیا نوجوان کھڈاری، اک واری فیر کبڈی دے اتے ہلکا جیہا جھکیا، چار جاپھی اگے، رحمان عطا تے نعیم، پوائنٹ نعیم خان پٹھان دا جی۔ کہندے پٹھان کبڈی کھیلتی ہے جی، ویل ڈن جی۔ رانا عطے دی وی ایس ویلے پوری چڑھائی آ پاکستان دے وچ، انٹرنیشنل طور تے وی ایہدی بڑی مانگ آ۔ اور دوسرے پاسے ہاں جی، کبڈی دے وچ خوامخواہ ہوئی آ، کوئی گل نہیں۔ ایہہ میچ چھوٹے موٹے جیہڑے سلسلے آ، ایہہ کبڈی دا حسن آ۔ دوواں پاسے کبڈی دا میچ اج ہونا، ڈولے پھڑکن منڈیاں دے، سب نے ہک دا زور اج لینا، بھیڑ جلد ہونے سانھاں دے، کھڑ کے ویکھو کل زمانہ، رتی رتے والا کپ اوہیو چکن گے جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں۔ لو جی، اودھر مرشد جی، چودھری ابوبکر جٹ ولوں چودھری نفیس جٹ، ایہناں ولوں کامی تیرے تن جپھیاں تے 10,000 روپیہ، رانا کامران، 10,000 روپیہ بکر جٹ ولوں، نفیس جٹ ولوں۔ او آ گیا رانا وقار ٹوکا، محسن مہر تے ٹوکے دا کہندے پٹھا وی آیا بصرہ۔ لے وی ٹک ٹاک دی دنیا دے سٹار آ گئے آ۔ ایدھر چیک آیو ذرا خالد۔ خالد مہر جی، ایدھر نوں لیاؤ ذرا۔ زندہ باد، زندہ باد جی۔ ہاں جی، میچ شروع کرا دیو۔ ساڈے سٹار کبڈی دے وی تشریف لے کے آ گئے جی۔ ویلکم، جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا۔ رانا وقار ڈھوکا، انٹرنیشنل لیول تے اک وڈا ناں کبڈی دا، انگلینڈ کبڈی وی کھیلیا۔ دوسرے پاسے نوجوان گیا کبڈی دے اتے ابوبکر، ہلکا جیہا جھکیا ہویا، چار جاپھی آ، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ کنی والا نوجوان ودھ کے لگا، بگلاں بھر دین دی کوشش۔ سفنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ پوائنٹ ابوبکر۔ پوائنٹ کہندے ہو گیا، وہاب گجر دے کھاتے آ گیا۔ میم گجر، ویلکم جی، ہاں جی، بسم اللہ۔ رانا وقار ڈھوکا، سمان بسرا، محسن ویر تشریف آوری دا بہت بہت thank you جی آیاں نوں جی، بسم اللہ۔ تے کبڈی علیم گجر دی۔ اگے کہندے ذوالقرنین ڈوگر کھڑا ای، اگے شانے ڈوگر دا بھرا نوید کمبو اٹلی والا پروموٹر، پر نمبر کہندے استاد فاری گجر دے پٹھے دا، نمبر علیم گجر دے کھاتے۔ چل وئی سردار عبداللہ ڈوگر، بھاری بھرکم سریر آ نوجوان دا، پال یونیورسٹی میچ دے وچ وی HEC دی نمائندگی کیتی۔ سردار عبداللہ ڈوگر، بھاری بھرکم سریر، اگے چار جاپھی آ، ویکھو کیہدے نال کردا ٹچ۔ بہت ہی خوبصورت، اک پاسے اویس موٹی اور دوسری تے کامران کامی، کینیڈا والا نوجوان، اور ہلکا جیہا جھکیا، خواہ مخواہ ہوئی پئی اے، درمیان چوں میلی نکل کے لگا، لیکن ڈبل ٹچ، کہندے کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچ جپھا کلے کلے دا۔ آ گیا کہندے علی رضا قصائی 40 والا، واپڈا والا منڈا، ملک نعیم دا پٹھا۔ اگوں نکلیا ذوالقرنین ڈوگر، نوید کمبو اٹلی والا، رانا جربا سعودی والے دا پٹھا۔ آ فاروق راجہ کینیڈا والے، کہندے سی پنسوتا۔ آ دیکھ لے ذوالقرنین ڈوگر، شانے ڈوگر دا بھرا کینیڈا والا لے گیا نمبر، نمبر ذوالقرنین ڈوگر دا۔ اگلی ریڈ۔ محبوب والا، چل انٹرنیشنل کبڈی پلیئر آ، ایس ویلے کینیڈا وی کھیل کے آیا ہے سیزن۔ ایس ویلے بڑی چڑھائی اے پورے پنجاب چ اس نوجوان دی۔ ہلکا جیہا جھکیا کہ چار جاپھی کھڑے آ، دیکھو کیہنوں کردا ٹچ۔ کامران کامی نے جھک کے پھڑنے دی کوشش کیتی آ، گٹا پٹیا، خواہ مخواہ ہوئی، گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ آ گیا کہ اودھر کہندے چودھری کہندے محمد اعجاز سیال صاحب، رانے وقار ڈھوکے دے پروموٹر وہاب گجر دی۔ چل وہاب گجر جی، اوہ نوجوان کھلاڑی اے، ایس ویلے ٹیم کمپلیٹ نہیں ہوئی۔ اک واری فیر کامران کامی نے گٹا پٹیا سی، بڑا مخصوص انداز اے ایہدا گٹا پٹن دا، لیکن پوائنٹ ہو گیا۔ لال گواچا، مٹی نہ پھرول جوگیا، نہیں اوہ لبھنا لال گواچا۔ علیم گجر 172 گاف پہ چھجوال، جتھے دا انور چھجوال ہویا کبڈی دا، پاکستان ریلوے دی ٹیم دا کپتان ماسٹر سلیم گجر صاحب پروموٹر ہوئے آ۔ چل ایس ویلے فیر چھجوال والا نوجوان علیم گجر، گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ جیہڑا ہوؤ جان چ بھارا۔ نمبر کہندے علیم گجر 172 چھجوال والے دا۔ لے وی کلب تے میں کہنا وی ذوالقرنین وی سوہنے جوڑدا۔ اودھر ملک نعیم پنجاب پولیس والا افسر کہندے سنے وردی کوچ اج گراؤنڈے کھڑا۔ اودھر کہندے عبداللہ ڈوگر، اودھر کہندے سیب پنسوتا کینیڈا والا، شانہ ڈوگر کینیڈا والا، فاروق راجہ، نوید کمبو اٹلی والا، رانا جربا سعودی والا پروموٹر آ منڈے دا۔ ایہہ ذوالقرنین دے پروموٹر، پر نمبر کہندے ڈوگر دا، نمبر ہو گیا ڈوگر دا۔ اودھر رانا وقار ڈھوکا، ٹک ٹاک دی دنیا دا سٹار، اودھر مہر اعجاز سیال صاحب۔ علی رضا قصائی، چل علی رضا قصائی، جیہدے بھائی دے ناں تے قمر عباس شہید کبڈی کلب آ 40 چک دا۔ علی رضا قصائی، اگے سردار ذوالقرنین ڈوگر ہویا سامنے، بغلاں بھریاں، ڈوگر بن گیا چین دی کندھ۔ وڈا تجربہ، اک پاسے جوانی تے اک پاسے تجربہ۔ علی رضا قصائی، حسیب پنسوتا پروموٹر، اور پوائنٹ ہو گیا علی رضا قصائی دا۔ کہندے رانے حبیب دے پٹھے the number, Qamar عباس شہید کبڈی کلب سٹار آ بھائی دوویں۔ ایہہ کھلی کوڈی بڑی تگڑی کھیڈدے، چاٹاں والی خالد مہر سپیڈ سٹار بڑی تگڑی کوڈی کھیڈدا کھلی۔ اودھروں کہندے بھوبے والے دی ریڈ، اودھر چودھری دلاور جٹ دا بھرا رانا جاوید اقبال ناظم رتی رتی والا، رانا جنید اقبال۔ 30,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے محبتاں۔ ماریا مہری نوں ٹچ، نمبر بھوبے والے دا، نمبر کہندے بھوبے والے دا کامی، بکر جٹ ولوں، نفیس جٹ ولوں 10,000 آ تیرے تناں جپھیاں تے اتے دی ریڈ۔ نوں ماردا، کنی والے نوجوان نوں ماریا۔ کر گدڑی دیندی ہے جنم گدڑاں نوں، کر شیر دیاں محنتاں ہون، جنہاں ماپیاں نے ہوندے اوہناں دے گھر کوڈی دے پلیئر پیدا۔ پلیئر پیدا۔ نمبر وہاب گجر دا، نمبر وہاب گجر دا تے آ گیا علیم گجر۔ لے وی علیم گجر، جے توں نمبر لے کے آویں جیک سدھو ولوں، کینڈا رومی والا، کہندے تھبے تھیانے دے بھرا ولوں تیرے واسطے کیش پرائز ہوئے گا نقدی۔ آہ گیٹ چار جاپھی، جیہڑا کینیڈا والا، دوویں ای سٹار۔ اودھر جیک سدھو، کومل سدھو، اندرجیت رومی، چونا بلیدا۔ آہ بلے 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 بلے، نمبر کہندے گجر، ایدھر جیک سدھو ولوں تیرے واسطے انعام۔ ایدھر بھاری بھرکم شریر آ، جیویں انڈیا دا گگی ہوندا، انج دا شریر آ سردار عبداللہ ڈوگر دا۔ چھوٹی جیہی جوانی آ ہلے، چھوٹی جیہی عمر آ، اللہ خیر رکھے۔ اور ایس نوجوان تے بڑیاں امیداں، ذوالقرنین ڈوگر نے وی پوریاں محنتاں تیار کیتیاں۔ ہلکا جیہا جھکیا مہری اور گٹا پھڑیا۔ ایس نوجوان نے فیصل آباد گولڈ کپ تے لگاتار ہیٹرک کیتی جپھیاں دی۔ کھچ پٹی، کھچ پٹنی نالے لانی ڈھاک مترو، دا محنتاں دے نال آندے سارے کھا کے خوراک مترو۔ رانے مہری نے اج واری فیر گولڈ کپ دی یاد تازہ کیتی۔ جیک سدھو ولوں تیرے واسطے انعام آ بئی۔ رانا مہری آ جا، آ کے اپنا انعام لے لے بئی۔ ہاں جی، جیک سدھو ولوں مہری تیرے واسطے انعام آیا۔ آہ رانا مہری آ، جیہنے دھن دھن کرائی آ۔ وقار ٹوکیا، آہی دھن دھن والا مہری۔ آہی کہندے تیرا پروموٹر کہندے محمد اعجاز سیال آ۔ ایہہ رانے وقار ٹوکے دا پروموٹر آ، 25,000 دتا اج میرے ویر محمد اعجاز سیال صاحب، بہت بہت thank you. رانے وقار ٹوکے نے کہندے نکے نکے منڈے سٹار بناؤن دا تہیہ کیتا۔ محبوب والا، چل محبوب والا۔ ہلکا جیہا جھکیا، مشکا جیہا رنگ آ نوجوان دا۔ چار جاپھی آ درمیان چوں کنی چوں نکلیا، لیکن فیر ہو گیا ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا محبوب والے دا۔ جے ہووے کوڈی کھیلنی، چاہیدی ڈولیاں دے وچ جان، آن کھلاڑی شوق دے، جیویں ساگراں دے وچ طوفان۔ قصائی، چل رضا قصائی آیا کبڈی دے اُتے۔ چار جاپھی اک کنی تے، ذوالقرنین ڈوگر نال فیر ہویا ٹچ، خوامخواہ ہو گئی اور لگدے ہوئے زور بغلاں بھریاں، گتھم گتھا ہو گئے دونوں۔ جیو جوانا، جے کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی آ، فیر لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ قینچی سینٹر جیل ہوندی آ۔ ٹک کر کے بیت گیا۔ لے وی ذوالقرنین ایدھر آ جا، حسیب پنسوتے دیا ببر شیرا، آ جا، جیک سدھو ولوں تیرے واسطے انعام آیا ای۔ آ جا شانے ڈوگر دا بھرا، فاروق راجے دا پروموٹر آ، کہندے بھائی فاروق راجہ ایہدا بڑا ودھیا پروموٹر آ۔ رانا جربا سعودی والا، کہندے نوید کمبوہ اٹلی والا، حسیب پنسوتا۔ آ جی جیک سدھو ولوں، ایہہ کومل سدھو ولوں وی انعام آیا۔ ایہہ وی تہاڈے واسطے محبت آ جی، بہت بہت thank you, love you, زندہ باد جی، بہت بہت شکریہ۔ مرحوم اوہدے پت لقمان رائے پوریا۔ لقمان رائے پوریا، فیضان رائے پوریا، کہندے فاروق رائے پوریا مرحوم، اوہناں دی سنگت ولوں 1000 روپیہ میرے واسطے محبت آئی آ۔ بہت بہت شکریہ، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے۔ دھنواد جی، بہت بہت شکریہ۔ دیکھ لو اج کہندے الہادی ساؤنڈ والے نے وی رنگ بنھے پئے آ 73 گڈیاں دے وچ، ودھیا ساؤنڈ۔ بہت بہت شکریہ، بہت بہت thank you, زندہ باد۔ اودھر میرا ویر رانا وقار ٹوکا، ایس ویر ولوں میرے واسطے 2000 روپیہ محبت آئی آ، کیونکہ ایہناں دا بئی سپانسر ای بہت تگڑا مار اعجاز سیال، عثمان بصرے ہوناں دا، محسن ہوناں دا بئی وڈا پروموٹر رانا وقار ٹوکا جی، بہت بہت thank you. Kabaddi پائے گا وہاب گجر۔ چل وہاب گجر بالکل لائن دے اُتے تیار آ۔ اگے چار جاپھی کھڑے آ، اک اویس موٹی جی آ، رانا مہری، کامران کامی، چارے ای مارخور جاپھی آ۔ اگے اوہ وہاب گجر وی ایس ویلے چڑھدی جوانی آ۔ ویکھو ایس ویلے میدان دے وچ تھوڑی جیہی کسے پوائنٹ دے اُتے خوامخواہ ہوئی آ۔ ٹیکنیکل کمیٹی اس پوائنٹ نوں حل کرنے دی پوری کوشش کر رہی آ۔ ایدھرلے پاسے ساڈے سٹیج دے اُتے سجے ہوئے ساڈے سٹار سارے بیٹھے آ اور کبڈی دے وچ بالکل ای ایہہ ایس ویلے بلے بلے ہوئی پئی آ۔ ایس ویلے بابا رتی رتا سرکار دے سالانہ عرس مبارک دا کبڈی ٹورنامنٹ۔ کہندے جے للاری کولوں جے رنگ چڑھائیے تے اوہ گھٹدا ودھدا رہندا، مرشد والا رنگ محمد چڑھیا فیر نہیں لہندا۔ جیہڑیاں گڈیاں آپے اڈیاں، اوہ نہ لین اچیائیاں، اوہیو گڈیاں چنگیاں اڈیاں، جیہڑیاں سائیاں آپ اڈائیاں، جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ چھوٹا جیہا۔ اودھر چودھری ابوبکر جٹ ولوں، چودھری نفیس جٹ ولوں میرے واسطے 1000 روپیہ محبت آئی آ۔ بہت بہت شکریہ چودھری علی، thank you بھائی، بہت بہت شکریہ۔ کیا مسئلہ ہے؟ What is your problem? اج کہندے جیگ سدھو ویر نے ایس ٹورنامنٹ دیاں ساریاں ٹرافیاں سپانسر کیتیاں۔ جیگ سدھو ویر نے اج والے میلے دیاں، جیہڑا 73 گڈیاں دے وچ ہو رہیا، ساریاں ٹرافیاں دا خرچہ کیتا اور خالد مہر واسطے اک گھڑی، اک پگ اور نقدی کیش 50,000 روپیہ ویر نے پیار کیتا۔ اور ایہہ 50,000 روپیہ اچیچا طور تے جیگ سدھو ویر ولوں، چھبے تھیاڑے ولوں، کومل سدھو ولوں اور نال نال اندرجیت رومبی، چرنجیت ڈگرو، جونا پلینا، ایہناں ویراں ولوں آیا۔ اور اک گھڑی، اک پگ تے نقدی کیش چودھری عبدالرحمان گجر کبڈی دے عشق والے واسطے آیا۔ اک گھڑی، اک پگ، نقدی کیش خالد مہر دے بھتیجے ارسلان بلٹ واسطے آیا۔ اک گھڑی، اک پگ اور اک کیش لیجنڈ آف کبڈی سفیان ویر واسطے آیا۔ جیگ سدھو جی، سانوں گڈیاں دے پچھے لکھنا نہیں پیندا سردار، ساڈے کماں وچوں بولے سرداری بلیے۔ اور 5000 روپیہ پت پنجاب دا کاکا گجر، اوہدے واسطے جیگ سدھو ویر ولوں آیا۔ بہت بہت شکریہ۔ پاکستان دے لوکاں دے دلاں تے راج کردے پئے آ USA والے، کینیڈا والے، سربجیت سنگھ دا بھرا۔ لو you, بہت شکریہ جیگ سدھو جی، لو you, زندہ باد۔ لو جی رانا یاسر صاحب، مسئلہ وی حل ہو رہیا۔ اونی دیر میں تہانوں دسدا، انشاءاللہ جنوری دے وچ ہی کمشنر فیصل آباد گولڈ کپ فیصل آباد دے وچ ہو رہیا۔ اس توں بعد 5 فروری نوں کشمیر کبڈی کپ، جیہدے وچ پاکستان دے ٹاپ کلاس دے چار کلب کھیلن گے، FDA city Sargodha روڈ فیصل آباد، اوتھے ہو رہیا۔ اس توں بعد 23 مارچ نوں FCCI gold cup kabaddi ٹورنامنٹ ہوئے گا۔ اس توں بعد عید توں تیسرے دن غوثیہ کبڈی کپ 225 ریب ملکانوالہ، چوہدری تنویر حسین تارڑ ایڈووکیٹ چیئرمین صاحب اوہ کروا رہے آ۔ ایہہ چار ٹورنامنٹ آ جیہڑے ڈویژنل کبڈی ایسوسی ایشن دے زیر اہتمام ہو رہے آ۔ میں کہیا سی تہاڈے نال ایہہ گلاں باتاں سانجھیاں کر لئیے۔ اور ساڈے پنجاب دا بہت ودھیا نام ساڈے پنجاب دے وچ، چک نمبر 72، گابے الہادی ساؤنڈ سسٹم، میرا ویر عرفان، ایہناں دے ساؤنڈ بئی محفلاں تے اور وڈیاں فنکشناں تے چیچا طور تے اج لکھاں دنیا دے وچ سارے چینلاں دے وچ۔ الہادی ساؤنڈ والیا، 13 دونا 26 آ تے 26 رہن دے، ساڈی یار عرفان نال لگی آ تے لگی رہن دے۔ لو you جی، زندہ باد، بہت بہت thank you, زندہ باد جی۔ گورا نشور رنگ آ تے چٹے رنگ دا پایا ہویا کچھا۔ اگے چار جاپھیاں دی سنگلی بالکل سجے کھبے گھم رہی آ، درمیان چوں نکل کے نوجوان لگا۔ اج ویکھو نعیم خان پٹھان اور نعیم اور علیم گجر دے درمیان مقابلہ سی، پوائنٹ ہو گیا علیم گجر دا۔ سردار عبداللہ ڈوگر، بھاری بھرکم سریر آ، بھلوانی جیہا سریر آ نوجوان دا، چھوٹی عمر دے وچ وڈیاں ملاں مارن والا ایہہ نوجوان۔ اگے چار تجربہ کار جاپھی آ، ہلکا جیہا جھکیا اور کبڈی کھیلی، فیر پٹیا ہویا اپنے مخصوص انداز نال گٹا پٹیا کامران نے۔ ایہہ کامران کامی اوہ خطرناک ترین جاپھی آ جیہنے پاکستان دے ہر کھڈاری نوں جپھا ماریا، بغلاں بھریاں، قینچی ماری اور پوائنٹ کامران کامی دا، قمر عباس شہید کبڈی کلب the point جی۔ آوے کامی، کامی دے جپھے گنی جایو۔ بکر جٹ ولوں، نفیس جٹ ولوں، تناں جپھیاں تے 10,000 لگا۔ آ گیا ملک نعیم، ستیانہ دیہات کبڈی کمیٹی۔ آہ منڈا کہندے ستیانہ دیہات کبڈی کمیٹی چ بیسٹ ہویا۔ اگوں لگا عبیداللہ سگھیڑا اور رحمان اتا، ملک نعیم، رانے حبیب دا پٹھا کر گیا نمبر دا وادھا، نمبر رحمان اتے 40 والے دے کھاتے۔ آہ کہندے بھوبا والا انٹرنیشنل کبڈی کھلاڑی، اودھر کہندے رانا وقار ٹوکا جی، مہر اعجاز سیال یونان کبڈی ٹیم the coach, تیرا سپانسر ویکھدا پیا۔ آہ منڈا کہندے اویس موٹی گجر، UCP دا کپتان، پر نمبر بھبے والے دا، نمبر ہو گیا بھبے والے دے کھاتے۔ جیک سدھو ویر ولوں انعاماں دیاں بارشاں۔ آ گیا نعیم گجر۔ آ گیا بئی، گجر آیا۔ کبڈی دی دھرتی دا نوجوان، 172 گاف بے چھجوال اس نوجوان دا پنڈ آ اور انٹرنیشنل پروموٹرز دیاں وی نظراں اس دے اتے آ۔ ہلکا جیہا چکیا کنی والا نوجوان اور پھڑن دی کوشش کیتی اے۔ مزمل سندھو خطرناک ترین جاپھی اے اس ویلے، کئیاں ٹورنامنٹاں the best اے۔ اور پایا ماری ہوئی قینچی، اٹھ فریدا ستیا، تیری داڑھی آیا بور، اگا آ گیا نیڑے تے پچھاں رہ گیا دور، اگا آ گیا نیڑے تے پچھاں رہ گیا دور۔ بہت ہی خوبصورت پوائنٹ۔ دوسرے پاسے چالا آیا نوجوان۔ وہاب گجر، اودھر ملک علی رانے شاہ دے بلے دا یار اپنے یاراں نال اپڑیا، ویلکم۔ آہ منڈا کہندے وہاب گجر وچوں نکلیا، رانا مہری 40 والا، پر نمبر وہاب دا، نمبر ہو گیا۔ وہاب ایدھر آ جا، جیک سدھو ویر ولوں تیرے واسطے انعام آیا۔ ایدھر آ جا ببر شیرا، ایہہ کومل سدھو چھبے تھیاڑے دے ویراں ولوں تیرے واسطے انعام۔ ایہہ انعام پہنچے کوڈی دے عشق والے عبدالرحمان گجر دے تھرو۔ اودھر کہندے نعیم پٹھان، حسیب پنسوتا کینیڈا والا، شانہ ڈوگر کہندے کینیڈا والا، فاروق راجہ، نوید کمبو اٹلی والا، رانا اظہر عباس سعودی والا سپانسر تے نمبر ریڈر دا، نمبر 29 سیکنڈاں تے اتے دا۔ ویل ڈن جی۔ ہاف ٹائم جی۔ فضل حق دی وسل وج گئی جی۔ ہاں جی، ہاف ٹائم ذرا پوائنٹ پوزیشن دس دئیو۔ عظیم ڈوگر سرداراں دا پتر شیخوپورے والا، اوس ویر نے 20,000 روپیہ خالد مہر سپیڈ سٹار نال پیار کیتا۔ بہت بہت thank you عثمان مہر جی، ذرا نمبر دسیو اک واری۔ بہت بہت شکریہ، زندہ باد۔ اودھر رانا جاوید اقبال، رانا جنید اقبال، چوہدری دلاور جٹ۔ لو جی، پوائنٹ ایس ویلے آ قمر عباس شہید کبڈی کلب 40 چک 14 پوائنٹ اور ڈجکوٹ 16 پوائنٹ، 2 پوائنٹ the فرق آ۔ 2 پوائنٹ دے اتے ایس ویلے سردار ذوالقرنین ڈوگر دا کبڈی کلب اگے جا رہیا۔ چلو جی۔ اچھا چوہدری عبدالرحمان گجر جی، پلیز ایدھر نوں آیو، بڑی مہربانی۔ تے آ یار، ایہہ یار بندہ میرے دل دا واسطہ دا۔ ایس بندے نے جداں توں اکیڈمی لئی نئیں خدمت کر رہیا، جداں نکے نکے پت تیار کر رہیا، اج کل تاں کوئی ٹائم ای نئیں دیندا۔ رانا جاوید صاحب، ایہہ خالد مہر نے نکے نکے منڈے تیار کیتے آ۔ لو جی، کیمرہ آن کریو، خالد مہر جی تھوڑا جیہا سامنے۔ چینل آلیو پلیز، میرے نال ساڈی کبڈی دا بہت ای ودھیا پیار آلا جی آ، رانا وقار ڈھوکا، عثمان بسرا، چوہدری محسن مہر، آزاد سیال یونان کبڈی ٹیم the coach, ایہناں the promoter آ۔ ایہناں ویراں ولوں خالد مہر واسطے، سپیڈ سٹار واسطے ایہہ نوٹاں دا تھپا آیا، ماریو تاڑیاں، 5-5 ہزار والے نوٹ۔ مہر آزاد سیال جی، کہ جیہدا مطلب اے اپنے کڈھے نیں، اسیں بڑے بلاؤنے چھڈے نیں، اسیں اپنے گھر وچ راضی آں جے اپنی تھاں تے وڈے نیں۔ جس رشتے دی ہووے بنیاد پیسہ، اوہ ٹکدا نئیں بلیا۔ یار جتیا تے جا سکدا اے پر وکدا نئیں بلیا۔ تہاڈا پٹھا آیا ویکھو، رانا وقار ڈھوکا، پاکستان دا وڈا ٹک ٹاکر آ۔ پاکستان دے وچ دنیا سیلفیاں آلیاں دا رش پے جاندے آ۔ بہت بہت شکریہ۔ اچھا چوہدری عبدالرحمان لے کے آؤ، ڈالر وی لیاؤ۔ لو جی، کوڈی شروع کرائیے پلیز۔ نال میچ وی کرائی جاؤ۔ چلو بھئی۔ لو جی، کوڈی مرشد جی شروع۔ جی جی، کبڈی وی نال تسیں مان سنمان کر دو، لیکن کبڈی نوں نہ روکو، کبڈی نال نال چلدی رہنی۔ چل چل، آیا فیر اک واری کبڈی دے اتے علیم گجر، گورا نشور جوان دا رنگ آ، گورے رنگ سدا نئیں رہنا، نی بھر بھر بک ونڈدے۔ چل علیم گجر، نوجوان کھڈاری، فیصل آباد گولڈ کپ دا وی بیسٹ ریڈر رہیا۔ اج چار جاپھی اگے آ، ویکھو کیہدے نال ماردا ٹچ۔ تجربہ کار جاپھی آ چارے ای۔ کلی والا نعیم خان جگا نکل کے بگلا بھری آ، قینچی وجی ہوئی آ۔ کہندے سفر واسطے گڈی چنگی ریل ہوندی آ، فیر لگی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ وچ وجدے ہوئے۔ کھچے، لگدیاں ہوئیاں زوراں، 30 سیکنڈاں دا سماں وی ٹک ٹک کر کے بیت رہیا۔ پوائنٹ، پوائنٹ ہو گیا ذوالقرنین ڈوگر، نعیم خان پٹھان۔ لے وی نعیم خان، ایدھر آ۔ آ فیر۔ ویل ڈن جی، ویل ڈن۔ جیک سدھو ولوں تیرے واسطے انعام۔ جیک سدھو جی، آہ منڈے نے وی جپھا لایا۔ آ لے پھڑ پترا، تیرے واسطے۔ آہ منڈا آ گیا سردار عبداللہ ڈوگر۔ چل وی ڈوگرا، پا کبڈی۔ اگے کہندے چار جاپھی، اک کنی تے رانا کامی ڈھول بند، اگے کہندے دوئی کنی تے رانا مہاری، نال احتشام، نال ویس موٹی۔ نکلیا، گٹا چکیا، شریف گجر، دیال پور والے دا شاگرد۔ آہ نمبر کہندے موٹی دا۔ اویس موٹی، ایدھر آ جا، جیک سدھو ولوں آ جا، چھپے دیہاڑے دے بھرا ولوں تیرے واسطے انعام آیا۔ آہ رانے ثقلین یاسر کول انعام لے تے آ گیا عطا۔ رانا عطی، رانا عطا بھائی، ویل ڈن جی۔ چھوٹی جیہی عمر چ اس نوجوان نے بہت نام کمایا۔ رانا عطا ایس ویلے۔ تیرے تے منڈے ای بڑے سلجھے آ، ایہہ استاد بندہ۔ والا، چل بوبا والا، پنج چک کمال پور، کبڈی دی دھرتی، جیہنے کبڈی دے بڑے بڑے پاکستان دے سٹار پیدا کیتے آ، اوس جگہ دے نال تعلق۔ محبوب والا، درمیان چوں نوجوان نکلیا، ہائے ہائے، کھچ کھچی، آ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ کہندے راہ کراہ نہ جائیے بھاویں دور ہووے، ماں پیو نوں کدی ماڑا نہ آکھیے، بھاویں اوہناں چ لکھ قصور ہووے، تے راہ جاندے نوں دل نہ دئیے، بھاویں منہ تے لکھ نور ہووے۔ بلھے شاہ یاری اوتھے لائیے، جتھے پیار نبھان دا دستور ہووے۔ فیر پئی ہوئی کبڈی، چل جوانا۔ آئے مزمل سندھو دے نال ہو گئی ٹکر۔ آئے مزمل سندھو کینیڈا والا، ویل ڈن۔ پوائنٹ ہو گیا علی رضا قصائی دا تے رانا افضل یاسر صاحب، پوائنٹ۔ پوائنٹ کہندے اکو ای نمبر دا فرق آ، کوڈی برابراں چ جاندی پئی آ۔ آ گیا وہاب گجر مرشد جی، ایہہ منڈا کہندے دھن دھن کا۔ اودھر مہر اعجاز سیال ولوں ذوالقرنین ڈوگر، اودھر کہندے یونان کبڈی ٹیم کوچ ولوں تیرے تناں جپھیاں تے 5000۔ رانے وقار ٹوکے دے پروموٹر مہر اعجاز سیال ولوں تن جپھے لاوے ذوالقرنین تے 5000 روپیہ سمان وس رہیا۔ وڈے ای کہندے مان سمان کردا پیا مہر اعجاز۔ کبڈی علیم گجر، لے وی علیم، جیک سدھو ولوں تیرے واسطے انعام ہوئے گا، نمبر لے کے آویں۔ منگی نکلیا نعیم پٹھان، بلے بلے، لے نمبر فاری گجر دے پٹھے دا، ایہدا استاد ای وڈا کوچ آ۔ ایدھر آ علیم، ایدھر آ جا، تیرے واسطے انعام کبڈی۔ محبوب والا، بوبا والا، پنج چک کمال پور، وڈا تجربہ رکھدا نوجوان، دنیا دے کئیاں ملکاں دے وچ کھیل کے آیا، بڑا جاپھیاں نوں جج کر کے ہتھ لاندا۔ دوسرے پاسے چارے تجربہ کار جاپھی آ۔ فیر دیکھو اویس موٹی دے نال ہویا تے ٹکر، دوویں نوجوان کھڈاری، لیکن پوائنٹ محبوب والے دا، پوائنٹ بوبے والے دا۔ پوائنٹ بوبے والے دا مرشد۔ ایہہ جیہڑا میرے نال کمنٹری کر رہیا نا، پاکستان دی کبڈی نوں بھائی ایس ویر نے بڑا پروموٹ کیتا، کوڈی برابر آ کہندے۔ آ رحمان عطا تے نعیم پٹھان، شہید پنسوتا کینیڈا والا پروموٹر رحمان عطا۔ رحمان عطا، لڑنا نہیں یار، بدتمیزی نہیں۔ تیرے کوچ نے سنے پولیس دی وردی آیا، ملک نعیم 40 والا۔ ایہہ ستیانہ اتحاد کبڈی کمیٹی، بہت شکریہ۔ اودھر لقمان رائے پوریا، فیضان رائے پوریا، بہت بہت thank you جی۔ اور میرا ویر رانا جاوید اقبال رتی رتی والا، ایس علاقے دے دلاں تے راج کردا رانا جنید اقبال۔ انشاءاللہ میں تے کہندا میرا بھرا نا رانا جنید اقبال ای ایس علاقے دی خدمت کرے۔ آہ منڈا وہاب گجر ماریا سامنے نوں ٹچ، نمبر وہاب دا۔ کبڈی علی رضا قصائی دی مرشد جی۔ علی رضا قصائی، انٹرنیشنل کبڈی پلیئر۔ آؤ، واہ جی واہ، آئے۔ چلو جی، آپے ای کہندے ٹانگا اگے تے گھوڑا پچھے جناب۔ ویل ڈن جی، ویسے ساز کتے، ٹانگا کتے تے گھوڑا کتے۔ پوائنٹ ہو گیا سردار ذوالقرنین ڈوگر کبڈی کلب دا۔ جی او ذوالقرنین ڈوگر، اودھر مہر اعجاز سیال یونان کبڈی ٹیم کوچ سپانسر، رانے وقار ٹوکے دے سپانسر ولوں تیرا اک جپھا رہ گیا، 5000 دتا جائے گا۔ مہر اعجاز سیال۔ آ گیا بھوبا والا، بھوبا والا، اگے چار جاپھی، وچوں نکلیا کہندے آ رانا۔ سر دے والاں توں لا کے پیر دے ناخن تک ہر جگہ توں بندے نوں لگدا، لیکن پوائنٹ لینا، پوائنٹ اپنے اپنے مقدراں دی گل۔ اک واری فیر علیم گجر دی، اگے نعیم خان پٹھان، ڈوگر اور درمیان دے وچوں چل نعیم دے نال ہویا ٹکر۔ اک پاسے چل علیم گجر، بھاری بھرکم سریر آ نوجوان دا، گجراں دا مان تران آ، نوجوان کھلاڑی آ، بگلا بھردے دی کوشش۔ ایدھر آ جا فاری گجر دیا پٹھیا واسطے انعام جائے گا۔ ایدھر آ چیتیا، اج کہندے انعاماں دیاں بارشاں کیتیاں۔ اج خالد مہر سپیڈ سٹار تے مرشد جی، ایہہ 75 کو منڈے اج کھیڈے آ ماشاءاللہ۔ نمبر کہندے اوہ بھاپ گجر دا، نمبر بابا نے اج آ گیا رحمان اتا مرشد جی۔ رانا اتا بئی، مشکاں جیہا رنگ آ نوجوان۔ نعیم خان پٹھان باہر اور پوائنٹ ہو گیا رانے اتے دا۔ مشکاں جیہا نصیحت تے پتھر توں کی پالا، کالے رنگ نوں سیمن صابن لائیے۔ بھوبا والا، بھوبا والا آ گیا، کہندے رانا وقار ٹوکا، رانا وقار ٹوکا وی نکے نکے بچیاں نوں بئی سٹار بنا منڈا ڈوگراں دا، بگلا بھریا۔ ایہہ کہندے سیکنڈاں دا سماں، ٹک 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 ٹک۔ لے وی شالا ڈوگر نصیب پنسوتا راضی ہو گئے آ۔ فاروق راجہ جی، نوید کمبو اٹلی والا، رانا اظہر عباس آ، ذوالقرنین تیرا 5000 روپیہ۔ مہر اعجاز سیال، یونان کبڈی ٹیم کوچ، رانے وقار ٹوکے دے سپانسر ولوں جائے گا۔ کبڈی بھاپ گجر دی، چل وی گجرا۔ اودھر رانا جاوید اقبال رتی رتی والا، چودھری دلاور بیٹھا۔ آ لگ گیا بھاری، رانا بھاری، کینیڈا والا، نمبر بھاپ دا، نمبر بھاپ گجر دا۔ میری وی گھٹ نہیں، بہت پیڈا جاپھی آ، لیکن ہو گیا ایس ویلے بھاپ دا اور سلطان بلا تے نعیم خان پٹھان، نعیم خان پٹھان تے سلطان بلا، نعیم خان پٹھان تے سلطان بلا۔ خوامخواہ ہوئی پئی آ، گٹ پھڑیا، بھرے گدھے وچ پھڑی جس میری بانہہ، میری بانہہ ہجے تک کرے ساں ساں۔ دس بھابیے نی منڈا کیہڑے پنڈ دا؟ ایہہ آ نعیم خان پٹھان۔ نمبر کہندے سلطان بلے دا۔ سلطان بلیا آ جا، جیگ سدھو ولوں تیرے واسطے انعام آیا پتر۔ انعام ایداں ای ورنے جدوں تک جیگ سدھو آ، ایداں ای کہندے نوٹاں دیاں بارشاں ہونیاں۔ آہ دے کہندے کمال جٹ، جٹ، جٹ موٹی۔ لو جی۔ محبت آئی آ۔ نمبر کہندے اویس موٹی دا تے کبڈی پائے گا رحمان۔ رائے پوریا، خلیل رائے پوریا، فاروق رائے پوریا مرحوم، رانے وقار ٹوکے ہوناں دی سنگت، نمبر اتے دا۔ ویری گڈ۔ محبوب والا۔ چل محبوب والا۔ پنج چک کمال پور دے نال دی پئی ہوئی کبڈی۔ اگے چار جاپھیاں دی بنی ہوئی سنگلی آ۔ ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ چار، ایہہ اوہ رانا مہری آ جیہڑے فیصل آباد گولڈ کپ تے اٹھ جپھے لا کے ٹرائیاں کر رہیا۔ اج گتھم گتھا ہو رہی آ، کدی اتے دی میدان وچ پوری بلے بلے۔ فیر سلطان بلے the point, double touch ہو گیا۔ وی آیا میرے کول، ڈالر وی آ، صافہ وی آ تے USA توں چھپے تھیاڑے توں گھڑی وی آئی آ۔ ایہہ جیگ سدھو دے بھرا ولوں۔ ایدھروں منڈا نکلیا کامی، او چبکڑ جٹ کتھے آ نفیس، پر نمبر بھاپ دا۔ ہائے جی۔ نمبر رانا افضل یاسر گھٹ نہیں، نوجوان کھڈاری اے، سانوں مان آ اپنے نوجوان کھڈاریاں تے اور اپنے معزز مہماناں تے، جیہڑے ایس ویلے کھڈاریاں دی وی حوصلہ افزائی کر رہے۔ اور دوسرے پاسے علیم گجر، گورا جیہا نوشہرو رنگ آ اور چٹے رنگ دا ہی جوان نے پایا ہویا کچھا۔ اگے باری گجر دا شاگرد آ اور چار جاپھی آ، چار جاپھی آ۔ ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ کنی والے نوجوان نے پھڑن دی کوشش کیتی سی، لیکن پوائنٹ ہو گیا علیم گجر دا۔ اس پاسے فیر محبوب والا، انٹرنیشنل کبڈی پلیئر آ، پاکستان دی کبڈی دے وچ وڈا نام آ۔ اج 73 گڈیاں دی سرزمین دے اتے خالد مہر دا سجایا ہویا میلہ بابا رتی رتے سرکار دے سالانہ عرس مبارک دے سلسلے چ۔ اگے چار جاپھی آ اور ہلکا جیہا چکیا سجے کھبے چیک کر رہیا، درمیان چوں نکلیا نوجوان، پھڑنے دی کوشش کیتی سی، لیکن ہو گیا محبوب والے دا۔ آ گیا کہندے علی رضا قصائی، ملک نعیم پنجاب پولیس والا، رانا حبیب، قمرباد شہید کبڈی کلب، نمبر علی رضا قصائی دا۔ لے وی جاگ سدھو جی، اج نوٹاں دیاں بارشاں کیتیاں۔ اج دس دتا کہ اپنا بھرا جیہڑا نا چھپا تھیاڑا بابا، کبڈی دی پروموٹنگ دا بابا کہندی آ دنیا۔ بہت بہت thank you جی وہاب گجر جی، بہت بہت شکریہ کبڈی وہاب گجر جی۔ ویرے عوام جیہڑا گراؤنڈ دے وچوں باہر نکل جاؤ، عوام گراؤنڈ دے وچوں تھوڑی جیہی باہر نکل جاؤ، مہربانی کرو۔ بڑا تگڑا مقابلہ پھسیا ہویا آ۔ جناب چوہدری احسان گھمن صاحب 86 گھرانے والے، چوہدری خالد جٹ صاحب خوش آمدید کہندے آ، جی آیاں نوں، ست بسم اللہ۔ لؤ کبڈی پاؤن واسطے فیر منڈا تیار بر تیار، منڈا تیار بر تیار۔ زندہ باد۔ لے وی ملک نعیم پنجاب پولیس، ستیانہ اتحاد کبڈی کمیٹی۔ سفیان، سفیان تیرا مان سمان آ ببر شیرا۔ گھڑی، پگ تے نقدی کیش جیگ سدھو ولوں۔ اودھر کہندے جیگ سدھو جی، لکھاں دنیا تے ویکھ لے، کبڈی دے عشق تے دیکھ لے، چشتی باکس چینل تے دیکھ لے جیگ سدھو جی، اج وڈے مان سمان ہوئے آ۔ بہت بہت thank you. اودھر ماہی کنگ ہونے ساڈے ویر استاد عامر لاہی آباد والے دے پٹھے حافظ عامر دے، بہت بہت شکریہ۔ سیدو شاہ جی تہاڈا بہت بہت شکریہ، لو you کہندے آں۔ لے وی کامران کامی، کامران کامی، چوہدری نفیس جٹ، چوہدری بکر جٹ کہندا آ کے اپنے پیسے لے جا، ادھر آ کامی، آ جا یار۔ اچھا بھائی، وقار ٹوکا تے بھائی ٹک ٹاکر۔